دعائیہ کلمات جناب قبلہ خطیب الاسر وکیل آل محمد سرمایہ ملت تشیع جناب قبلہ علی ناصر آل حسینی آفتلاڑا صاحب اختتام مجلس اور دعائیہ کلمات منگن دے۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری۔ السلام علیکم اشرف بڑی جارت واسطے کوئی دیکھی سمجھ رہی ہے ہمارے کی کائنات ہے انسان اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم الحمدللہ رب العالمین والصلاة والسلام علی اشرف الانبیاء والمرسلین سیدنا و مولانا ابو القاسم محمد و آلہ طیبین الطاہرین المعصومین المظلومین اما بعد فقد قال سبحانہ تعالی فی کلامہ المجید بسم اللہ الرحمن الرحیم هل اتى على الانسان حين من الدهر لم يكن شيئا مذكورا انا خلقنا الانسان من نطفة امشاج نبتليه فجعلناه سميعا بصيرا انا هديناه السبيل اما شاكرا واما كفورا صدق الله العلي العظيم صلوات بر محمد و اہل بیت اللهم صل علی محمد۔ دعا ہے اللہ وحدہ لا شریک ذکر خیر دے صدقے ساڈے گناہ معاف فرمائے، کرونا جیسے وائرس میں خالق کائنات اس دنیا تو دور فرمائے، جڑے ادھے شکار ہو چکے ہیں بیمار ہو چکے ہیں جناب سیدہ دی عزت دا صدقہ انہوں نے شفا کاملہ اور عاجلہ عطا فرمائے، جڑے محفوظ نے اللہ ہمیشہ محفوظ رکھے۔ صلوات ایک مرتبہ دعاؤں دی قبولیت واسطے سارے اللہ پر اللہ صلی اللہ محمد میرے محترم سامعین، میں جناب دے سامنے اس مجلس واسطے سورہ مبارکہ دہر دیاں پہلیاں 3 آیتاں پڑھن دا شرف حاصل کیتا۔ اے سورہ دہر ایک ایسا سورہ ہے جدے وچ آل اطہار دا ذکر ہے، آل محمد دا ذکر ہے۔ علامہ اقبال نے حضرت سیدہ دے تعارف جڑے شعر لکھے وہ تعارفی اشعار وچ بھی اس صورت دا ذکر کیتا ہے۔ علامہ اقبال نے بی بی پاک دیاں بیٹیاں دا ذکر کیتا ہے ماں دے حوالے نہ، پھر بی بی پاک دے بیٹی ہون دا ذکر کیتا ہے سرکار دی بیٹی ہون دے حوالے نہ، جدو حضرت علی علیہ السلام دی زوجہ ہون دا حوالہ دیتا ہے تے علامہ اقبال فرماندے نے بانوے تاجدار حل عطا، وہ اس کی زوجہ ہے جس کے ماتھے پہ حل عطا کا تاج ہے۔ ادھا مطلب ہے کہ علامہ اقبال دے علم سی کہ سورہ دہر یعنی حل عطا والی صورت حضرت علی دی شان کی اتری ہے۔ اس دیاں 3 آیت پہلی آیتاں میں جناب دے سامنے پڑھی یعنی خالق فرماندہ حل عطا علی الانسان حین من الدہر لم یکن شیئا مذکورا، اس انسان پر ایک ایسا وقت بھی گزر چکا ہے جب اس کا کہیں تذکرہ بھی نہیں تھا، اس کا کہیں ذکر بھی نہیں تھا، یعنی کچھ چیزیں ایسی ہیں جڑیاں خود سامنے نہیں ہوندیاں لیکن انہوں نے ذکر ہوتا ہے۔ انسان تے ایک زمانہ گزریا جدو زمانہ ہے سی لیکن ادھا ذکر کوئی نہیں سی۔ مثلا حضرت عیسیٰ دے زمانے وچ انہوں نے ذکر کیتا ہے کہ میرے تو بعد ایک نبی آؤں گے جنہ دا نام احمد ہوئے گا، ادھا مطلب ہے ادھو حضور ظاہراً موجود نہیں سن لیکن ذکر رسول ہے سی۔ حضرت آدم علیہ السلام نے جدو اللہ کو توبہ دی اور اپنے طرف یعنی گویا رجوع دی کیتا ہے کہ اللہ میرے تے رحم و کرم نازل کر دے وے اور اللہ میں مزید امتحان چ نہ پائے، تو انہاں جنہ لوگاں دا انہیں واسطہ دیتا ہے وہ یا محمد نے یا آل محمد، یعنی اللہم اسألوک بحق محمد و آل محمد، اے اللہ میں سوال کرتا ہوں تیری ذات کے سامنے واسطہ محمد اور اس کی آل کا دے کر۔ یہ مطلب ہے حضرت آدم تے زمانے وچ ظاہر نے نہیں سان لیکن ذکر تے نہ دا ہے سی نا، کچھ چیزاں نہیں دیاں لیکن ذکر انہاں دا ہوندا ہے۔ اللہ فرمانتا ہے جڑا انسان ہے نا یہ جنہیں انسان دی شکل وچ بندے پہ پھردے نے، اللہ فرمانتا ہے جو کچھ بھی بنے نے نا ایک زمانہ انہاں تے ایسا گزریا ہے انہاں دا ذکر بھی نہیں سی، انہاں دا ذکر تک نہیں سی، کدھرے کوئی انسان بھی ہوئے گا ذکر بھی نہیں سی ہونا تو کدھرے رہ گیا۔ پھر خالق فرمانتا ہے اِنَّا خلقنا الانسان من نطفت امشاج، پھر ہم نے اس کو پیدا کر دیا، اس کو خلق کر دیا ایک پانی کے گندے قطرے سے، ملے جلے قطرے سے پیدا کر دیا ہم نے۔ ایک باری تو اللہ کو پوچھنا چاہیے سبحان تے تو ہی ہے تو سانو جدے نال بھی بنایا تو ہی بنایا نا،
وہ یہ گل ضرور دسنی سی سارے جہان نو پہ میں کہا دے نال بنایا ہے جے کوئی چنگی شے ہوندی تو پھر تے بندہ گل چلو بندہ کرتا ہے کوئی صفت دی گل تو نہیں نا جڑا قطرہ لگ جائے تے نماز نہیں ہوندی دسن دی کیڑی لوڑ سی اللہ نے سپیشل دسیا تے قرآن وچ دسیا سبحان اللہ غصہ کرنے والی گل نہیں یہ جنے بندے اس طرح پیدا ہوئے نا جویں اللہ پہ دسدا ہے انہاں نال گل ہے اللہ دی اور یار جنے انج پیدا ہوئے نے سارے انج پیدا ہوئے ہیں تہاڈا کی خیال ہے جڑے ساڈے تو علاوہ ہے جو سنت نے وہ بارش نال ڈگے نے وہ بھی اس طرح پیدا ہوئے نے نا سارے شیعہ سنی اہل حدیث دیوبندی کد نہ پیدا ہوئے نے اسے نال ہی پیدا ہوئے نے ویسے اس قرآن نو میں پوچھے ہے تو پتہ نہیں ویسے قرآن نو سامنے رکھ کے گلاں کریے نا تو خدا دی قسم انج لگتا ہے جی اللہ دی طرفوں جواب آوندے نے ایک بار رابطہ تے کر کے دیکھو نا حضرت امیر المومنین علی ابن ابی طالب علیہ السلام ارشاد فرماندے میرے مولا علی فرماندے نے جدوں میں اللہ نال گلاں کرنا چاہنا نا میں جدوں دل کرے نا میں اللہ نال گلاں کراں میرے مولا علی فرماندے جدوں میرا دل کرے نا میں اللہ نال گلاں کراں ادوں میں نماز پڑھنا ہاں پڑھنی کسے مرضی نالے بولو ضرور میں کو پڑھان تے نہ آیا پڑھا کے جانی کہ نماز اپنے واسطے پڑھنی ہے ویسے میرے مولا علی فرماتے ہیں جدوں میرا دل تانوں ایک گل دساں محمد و آل محمد جدوں گل کر دینا گل وہ آپس وچ نہیں کردے آپس وچ بھی کرن تے ساڈی ہدایت دی کر مولا تانوں جزائے خیر دے پوری زندگی ہدایت ہی قبلہ شکر پوری زندگی سرکار دی ہدایت جدوں گل کرن کے ہدایت ہی آئے گی میرے مولا علی ہدایت واسطے سن دسیا میرے مولا فرماتے ہیں جدوں میرا دل کرے نا میں اللہ نال گلاں کراں ادوں میں نماز پڑھنا تے جدوں میرا دل کرے نا اللہ میرے نال گلاں کرے ادوں میں قرآن پڑھ ایک کر جا کے سوچ رہا کتنی اہم نماز ہے تے کتنا اہم قرآن ہے قرآن نو پڑھنا کتنا اہم ہے یہ اہمیت میرے مولا دسی اور نماز دا پڑھنا کتنا اہم ہے یہ میرے مولا اہمیت دسی میرے محترم سامعین یہ میں اس طرح جی میں اللہ نے گل کری دیئے ایک خطابت دا انداز یہ جدو سی آنے نا میں اللہ نے پوچھے تو پھر کتے سانو نہ پوچھ لیا جب تو کتے میرے پیسی تینوں اللہ وہ دا مطلب ذرا گل بیان کرن دا طریقہ ہوندہ ہے میں انج لگا جی میں اللہ نے کہہ پوچھے میں کہ یا اللہ یہ جدر اسی بنے ہاں کوئی دسن والی گل تو نہیں سی ایک دوجی گل ہے کہ اے میں تے اپنے گھر بابا بنے ہاں تے قرآن تے میری بیٹی بھی پڑھنا نا قرآن میری ہمشیرہ بھی پڑھنا نا قرآن میری والدہ بھی پڑھنا نا تے مستورات بھی قرآن پڑھنا ہے تے میں بھی قرآن پڑھنا ہے یہ قرآن ہادی ہے جیڑی ساڑی بیٹی سارے زمانے تو پردہ کر دی ہے نا وہ قرآن دے سامنے کھلا منہ کر کے بہ جاندی ہے ہادی ہوندہ ہی ہوئے جدے کو پردہ نہ ہو مولا کائنات انہوں جزائے خیر عطا فرمائے میرے عزیزو آباد رہو یا نامحرم تو ساریاں مستورہ پردہ کر دیا اور سید زادیاں زیادہ پردہ کر دیا سید زادی ہوئے پردہ دار ہوئے جدو قرآن کھول دیئے وہ ادھر پردہ ہوندہ ہے قرآن تو انہوں کوئی پردہ نہیں ہوندہ چونکہ ہدایت دیندہ ہے نا جڑا ہادی ہوندہ ہی ہوئے ہادی ہوندہ ہی ہوئے جدے تے قرآن جنہ اعتماد ہوئے تیرو تو اللہ رحم کرے ہادی ہوندہ ہی جدے تے قرآن جنہ اعتماد ہوئے تے قرآن جنہ اعتماد ہوتے تو ہوندہ ہے جڑا قرآن جنہ پاک ہوئے ایسے واسطے ایسا قرآن دی قسم ہادی ہو مننے نے جنہ ون بیٹا بھی جا کے ہدایت لوے تے لے سکے بیٹی بھی جا کے ہدایت لوے تے لے سکے جنہ نو 36 سالاں بعد نبی دسے نا کہ مانل نکاح نہیں ہوندہ او مگر لگ سکتے نے ہادی نہیں ہو سکتے ہدایت لینے والے اور ہیں ہدایت دینے والے اللہ فرماندے ہم نے من نطفت نمشاج انسان کو ہم نے پانی کے گندے ملے جلے قدرے سے ایک بوند سے پیدا کر دیا تی بھی قرآن پڑھنا ہے او دچ بھی یہ دا ذکر ہے پہن بھی یہ قرآن پڑھنا ہے یہ بھی یہ سورہ دہر نہیں پڑھ دیا اسٹیپلر لے گئے نا تو اتھے دوئے ورکے جوڑ چھڑو تاکہ بی بی کوئی نہ پڑھے میں کہ اللہ تیاں بھی پڑھنا ہے تے 10 نے پیاسی قادنا بنے ہیں تے پہنا بھی پڑھنا ہے تے ماما بھی پڑھنا ہے
جڑا مینوں محسوس ہویا جواب تواڈے سامنے پیش کر۔ اللہ فرمایا مینوں پتہ ہے میں کادے نال بنایا تے تانوں دسنا پے تسی کادے نال بنے۔ اے جننے آکڑ دے ہو دسا نا تواڈی حقیقت کی۔ مولا کائنات تانوں جزائے خیر دے۔ خالق کائنات نے قبلہ انسان وہ دی حقیقت تو آگاہ کرنے واسطے سپیشل تے ہے کہ ہم نے تجھے ایک پانی کے قطرے سے پیدا کر دیا۔ پھر اللہ فرماندہ نبتلیہ فجعلناہ سمیعا بصیرا، پھر ہم نے تیرا امتحان لینے کے لیے تجھے کان سماعت کے لیے دے دیے، آنکھیں بصارت کے لیے دے دیے۔ میرے نال او بندے مہربانی کر کے ضرور بولن جڑے سمجھدے نے کہ ساڈا خالق اللہ ہے، سانو سماعت اللہ دیتی ہے، سانو بصارت اللہ دیتی ہے۔ اے ترے کام صرف نہیں کیتے، اگوں اللہ فرماندہ ہے اگوں تینوں سماعت ہوندیاں ہوندیاں وی تے اکھاں ہوندیاں ہوندیاں وی تینوں پتہ ہی نہیں سی ہدایت کی، تو نہیں سہتے تینوں بنا دیتا، بنا کے کان بھی دے دیتے اکھاں بھی دے، اکھاں تے کان ہوندیاں بھی تینوں ہدایت دا پتہ کوئی نہیں سی۔ تانوں پتہ کھوتے دا کان ساڈے کان نال تے لمبا ہی ہوندا یار، ایڈاں تے اکھاں بھی تقریباً کھوتے دیاں۔ میرا حال کھوتے تو بندہ کو غصہ نہ کرے، مجھ بھی ہوئے گاں بھی ہوئے کوئی بھی جانور تسی ذہن چ رکھ لو، کھوتے والی گل کریے تو پھر تانوں پتہ ہے دل کرے کھوتے تو پابندی لگ جائے میرے۔ یہ تو کنوں آندا سا میں ویسے ہی گل پہ مثال دینا۔ ایک دعا کر لینا کہ اس ویلے ایک مقدمہ ہے پوری دنیا تے اس ویلے اس مقدمے دی گردش ہے تے او دے واسطے دلائل دے رہے ہر پاسوں علماء تے وہ جناب سیدہ دے صدقے وچ اللہ حق فیصلہ کر، جناب سیدہ دے صدقے وچ انشاءاللہ اللہ حق فیصلہ کرن، اپنی قوت قاہرہ نال کرن، کیونکہ بندیاں نو پوری گل دا پتہ نہیں ہوندا، اللہ نو تو ساری گل دا پتہ ہے۔ اس اللہ کے التجا پہ کرنا کہ بھامیں ساڈے علماء نے یا انہاں دے علماء جتھے جتھے جنیاں گلاں ہو رہی ہیں میری دعا ہے کہ اللہ وحدہ لا شریک اپنی نظر رکھن تے وہ فیصلہ حق دا ہو۔ آمین۔ اے دعا دی قبولیت واسطے کوئی صلوات سارے ہزار پڑھ اللہم صلی علی محمد۔ اچھا جی سانو کنے بنایا جی؟ یارا اللہ منہ چو کڈیے تو سواب ہوندا جی، تے تسی سارے میرے نال ملدے نہیں پے۔ میں ایک مولوی لنگدا سا میں چھچھڑ والی گجراں والے، اوتھے وہ پیندا سی سیمنٹ دی بوری چاہیے ہے تے نال پیندا سی آکھو سارے سیمنٹ دی بوری چاہیے، تے ساری مسجد پہ آندی سی چاہیے۔ وہ بندے تے سیمنٹ نال لگ جاندے نے، اللہ نال پہ لانا۔ مہربانی فرماؤ سانو کنے بنایا جی؟ اللہ آکھیے نا خدا دی قسم نیکیاں والا فرشتہ مصروف ہو جانا، تے ویسے جنہیں اتھے بیٹھے ہو نا انہیں اے ہی مصروف ہے ویلہ ہی دربار شبیر چاہ جائیے برائیاں لکھنے والا ویلہ ہو جاؤ جی۔ شکریہ کہ ذکر شبیر سے بیٹھے ہیں، ذکر اہل بیت سے بیٹھے ہیں۔ سانو کنے بنایا جی؟ ہون میں لطف آیا اللہ نے اکھا کنے دیتی ہیں جی؟ اللہ نے کان کنے دیتے ہیں؟ اللہ نے ٹگے نو اکھا کنے دیتی ہیں؟ اللہ نے ٹگے دے کان کنے بنائے؟ اللہ جننے جانور نے ایڈے ایڈے نہ دے کان نے تے ایڈے ایڈے آنے نے تے بچکار سڑک دے کھلو رہے دے۔ یہ دا مطلب ہے آنے ہوندے نے ہدایت نہیں ہوندے، کان ہوندے نے ہدایت نہیں ہوندی۔ اللہ فرمایا میں تینوں کان دے بھی دیتے سن تینوں پھر بھی ہدایت دا پتہ کوئی نہیں سی، میں اکھاں دے بھی دیتیاں سن تینوں پھر بھی ہدایت دا پتہ کوئی نہیں سی۔ تریوے باری نہ آیا تے متکلم دا سیگا آیا، میرے سامنے پڑھے لکھے لوگ بیٹھے نے، پہلا سیگا بھی متکلم دا اِنَّا خَلَقْنَا، ہم نے انسان کو پیدا کیا۔ پھر اللہ نے فرمایا کہ نبتلیہ فجعلناہ سمیعا بصیرا، کان بھی ہم نے دیے، آنکھیں بھی ہم نے دی، انسان کو بنایا بھی ہم نے۔ اگے پھر نہ اللہ فرمایا اِنَّا ہَدَيْنَاهُ السَّبِيلَ، اس کے سامنے ہدایت کا راستہ بھی ہم نے رکھ دی۔ صدقے جامعہ آباد و شاد رہو جناب، ہدایت کا راستہ بھی سامنے رکھ دیتا۔ یہ سارے کام کنے کیتے اللہ نے؟ خلق کنے کیتا جی؟ اللہ تعالیٰ نے۔ اکھاں کنے دیتی ہیں؟ اللہ تعالیٰ نے۔ کان کنے دیتے؟ اللہ تعالیٰ نے۔ سماعت و بصارت واسطے امتحان کنے لیا؟ اللہ تعالیٰ نے۔ تے ہدایت کا راستہ کنے سامنے رکھیا؟ اللہ تعالیٰ نے۔ وہ بندے ڈب کے مر جان جڑے ساڈے متعلق سوچتے ہیں کہ انہاں دا عقیدہ توحید ٹھیک نہیں۔ میرے لوگ ویکھ کے سنو جی، سانو خلق کنے کیتا ہے؟ اللہ نے۔ کان کنے دیتے ہیں؟ اکھاں کنے دیتی ہیں؟ ہدایت دا راستہ کنے دیتا ہے؟ اللہ نے۔ حضرات ضروری اعلان سنیے، نہیں پہلے ایک مثال اور دینا، پنجویں شاہ بھی دسن لگا۔ جیڑی گورنمنٹ تواڈے پنڈ موجیاں والے کولوں چیلیاں والے کولوں گزار دے وے گڈی دی لائن یعنی ریلوے لائن بچھا دے وے، وہ تو بڑے پیسے لگ دیں،
تے لائن بچھا کے تو انہوں جاندے آکھ جان لو جی تے کوئی گڈی پا لیا جی تو آڈی کیا بات ہے بابا جی بہت شکریہ میں راضی ہو گیا اگے جڑے مجمع تو اگے جاندے نے وہ سامعین کمال ہوندے جڑے اگے جا رہے ہو تو آڈا شکریہ یہ ہو سکتا ہے گڈی دی لائن بچھا کے ٹر جان تے آکھن لو جناب چندہ چندہ کٹھا کر کے سارے گجراں کو پیسے لے کے تے تو موجیاں والے تے گردوں نوا دے لوگ باہر بھی بڑے گئے نے اتھے گڈی ایک پا لیا جی بندے آکھن گے بندہ تانوں پوچھے پہ جے تہاڈے کول گڈی دے بجٹ ہی کوئی نہیں سی گڈی دے پیسے ہی کوئی نہیں سن تے لائن تے کیوں بچھائی جی یہ دا مطلب بچے بھی سمجھ گئے نے کہ جڑے گورنمنٹ لائن بچھاندی ہے اوہی اُتے گڈی پاندی ہے مولوی تمہیں خدا دا واسطہ ہی عقل کر جڑا راہ بناندا ہے ہادی بھی ہوئی دے ہائے ہائے کائنات دا رب تہاڈی خیر رکھے بہت شکریہ جڑا راستہ بناندا ہے ہادی بھی ہوئی دیندا ہے جیسا راستہ ویسا ہادی میں پہنا جیسا راستہ ویسا ہادی اج تو جہاز جاندے نے یہ بھی راہ ہی ہے نا باقاعدہ سڑکاں جے اُتے میرا کوئی نہیں پتا تو باہر بھی تسی ہوندے تے روز جہاز پہ کے جڑے سو رہندے نے آخر مطمئن نہ پسا راہ راہ جاندا پہ یارا جڑے جہاز سو رہندے نے مطمئن نا کہ راہ راہ پہ جاندا سڑکاں نے باقاعدہ پتہ ہے کتھوں چڑھنا ہے تے کدھر نوں جانا ہے ادھر ہوندیاں نا اے اتلے بھی رستے نے اتنے راہ ہے نے ہن کوئی بندہ کھوتی ریڑھی والے آکھے پہ میں اس راہ تے کھڑنی ہے اوے اللہ دے بندے جویں دا راہ ہوے ہائے ہائے آباد رہو جناب جویں دا راہ ہوے اوویں دا اوتے ٹرن والا ہوندا ہے تے او دا ایک گائیڈ بھی ہوندا ہے او جتھے بھی بیٹھا ہے کوئی گائیڈ بیٹھا ہے اوڑا پائلٹ اوتے سٹ چھڑیے نا تانوں پتہ پائلٹ بھی پھڑے جاندے نے اے جعلی ڈگریاں والے پائلٹ پھڑے جان لگے نے خلیفیاں دا کی بنے گا اے اللہ دے بندیا ہادی اصلی ہونا چاہیے جعلی ہوئے تے جہاز ڈگ پیندا ہے ہادی جعلی ہوئے تے دین تباہ ہو جائے جیسا راستہ شکریہ جی جیسا راستہ ویسا ہادی یہ دا مطلب ہے اللہ نے راہ دیتا ہے تے ہادی بھی نہیں دیتا ہے 5 گلاں میرے نہ منو تو میں توحید پڑھا توحید پڑھن لگا جی سانو کنے بنایا میرے دوستو اللہ نے سانو اکھاں کنے دیتی ہیں ایک کان کنے دیتے ہیں اللہ نے ساڑھے سامنے راستہ کنے بنایا اللہ نے تے اللہ نے اس راستے دا ہادی کنے بنایا اللہ نے لے وئی کافر آخ تپا میں مشرک قرآن تے میرا حد تھی اسی اللہ تو علاوہ خالق کسے نو نہیں ماندے پوری کائنات دا خالق ہے تے ساڑھا ہوئی خالق ہے جڑا محمد دا بھی خالق ہے جڑا حیدر کرار دا بھی خالق ہے جڑا زہرا دا بھی خالق ہے اور جنہیں خالق اس قرآن دے عین مطابق اللہ تو علاوہ خالق نہیں مندے او دے دتیاں اکھاں تا منیا اللہ دتیاں نے اکھاں بھی او منیا جڑیاں اللہ دتیاں نے اکھاں کان بھی او منیا سماعت جڑی اللہ دتی ہے وجود بھی او منیا جڑا سانو اللہ دیتا ہے راستہ بھی او منیا جڑا سانو اللہ دیتا ہے ہادی بھی او منیا جڑا سانو اللہ دیتا ہے صدقے جاواں مولا تو انہوں جزائے خیر دے 5 ہادی اللہ نے بھیجے نے 5 ہادی بھیجے نے انسانہ واسطے ڈنگر اجے بھی راج کھلو رہی دن جیڑی مجھ اکھاں کڈ کے ویندی ہے انج کھلو کے سامنے تو پرا نہیں ہوندی او وچوں ویندی ہے بھی پچھاری بیٹھے نے کہ چوری صاحب بیٹھے کی تکلیف ہے پرا کیوں نہیں ہوندی انہوں کسے آونا ہے انہوں آنج آنج کرنا ہے سوٹا مارنا تے تاں اس مڑ کے تھوڑا بہت ادھر ہونا ہے تے اے بھی انہوں پتہ میں سوچنا کدی کدی ایک کار کھورے مجھ جدو ویندی ہے او دی نظر چکی شاید اس ضروری تے نکا مجھ نوے سمجھ آؤں دی ہے کار ہے تے اے جڑے وچ بیٹھے نے انہوں نے کھورے کی سمجھ دی تے جڑا آگے سوٹا مارتا ہے انہوں کھورے کی سمجھ اے اوہ سمجھ دی ہے سیر تے ایڈا کھورے کی سمجھ دی تینوں ایک گل دساں جنہوں اصلی راہ دا نہ پتہ ہوئے ڈنگر ہوندہ ہی پاویں پاگ بدی مولا تو انہوں جزائے خیر ڈنگرانو راہ دا نہیں پتہ ہوتا انسانانو راستان دا پتہ
मौजियां वाले मैं चुके आउंदा रही ना इस वास्ते आ गया। कई पिंडां जाइए तो पता नहीं होंदा पिंड कित्थे वे। वो आंदे ने मौलवी उत्थे सड़क ते ही रही मैं खज्जल ना हो जाए। खज्जल ते लफ्ज़ नूं वाकफ खज्जल ना हो जाए। उत्थे खलो जाने उत्थे एक बच्चा आया 15 कुछ साल का। वो आंदा तुसां जाना मजलिस मैं बच्चे असां जाना। उस आख्या मोटरसाइकिल का नंबर दस्या सने आ वेख लो मैं ही हाँ। मैं ठीक है तो मेरे मुंडे जिन्नी ओहदी उम्र तो मैनू आंदा आ जाओ मगर मगर आ जाओ मगर मगर। पहला तो मैनू चढ़िया गुस्सा कि है कि डाकू तो आंदा आ जाओ मेरे मगर मगर। अगे जाके रस्ते दो सन अंज होंदे वो असी इधर नूं परतन लगे हाँ ना तो वो इशारा करके आंदा थले उतर के आ गया। मैनू भाई आई तो बिचों शर्म ही मैनू आंदा जो पता ना हो तो ध्यान ना मगर मगर आईदा। मैनू चिड़े गुस्सा तो चढ़े भाई बाल साढ़े अगे लगा है बाल ऊंज। मैं फिर सबर इस वास्ते कर गया शुक्र है कि दरबारे हैदरे करार ते चुके हाँ। इन्नी मैनू अकल है सी कि रामा दा उम्र नाल तलक ते नहीं ना हुंदा जी। ये तो जिन्हों पता होवे उन्होंने पता होंदा ना भावें छोटा बच्चा होवे उम्र का या दरम्याना बच्चा होवे या वड्डा होवे जिन्हों पता होवे उन्होंने पता सी अगे लग गया। ਇਹਦਾ मतलब है मेहरबानी करें जिंदगी च इलम वेख के किसी नूं अगे लाई उम्र वेख के किसी नूं अगे ना हाँ मत समझे किसी ज़ईफ अगे लगेगा वड्डा बंदा अगे लगेगा। उम्र तो मुराद मेरी एज है कि एज वाला वेख के नहीं लाना बल्कि इलम वाला वेख के लाना है जिन्हों पता होवे। जिन्हों मौजियां वाले सही केड़ा लिया सकता है बंदे नूं। मौजियां वाले विच सही केड़ा लिया सकता जिहड़ा मौजियां वाले दो चेलियां वाले सही केड़ा खड़ सकता जिहड़ा चेलियां वाले दो। कुरान दी कसम है बंदियां दा इरादा है ना जन्नत जाइए सरदार दो ही ने या हसन है या उसका हाय हाय अपने कारों ही चंगा खड़दा बाकी किसे की खड़ना है। ये नबी दा ऐलान ये बंदियां नूं अखां दे के बसारत दे के ते समात दे के अल्लाह 5 ओहदे बनाए ने हदायत दे। जल्दी जल्दी मामला तय करिए। एक ओहदे दा नाम नबूवत है दूसरे दा रिसालत है। मैं वक्त ज़ाया थोड़ा करना नहीं चाहता। रिसालत है तीसरे दा नाम खिलाफत है चौथे दा नाम इमामत है पंजवें दा नाम विलायत है। ये 5 लोग ने जेडे हदायत देंदे ने या कोई नबी आउंदा हदायत वास्ते या कोई रसूल आउंदा हदायत वास्ते या कोई खलीफा आउंदा हदायत वास्ते या कोई इमाम आउंदा हदायत वास्ते ते या फिर कोई वली आउंदा हदायत वास्ते। इस तो अलावा हदायत दा शायद ही कोई रहनुमाई वास्ते कोई दर्जा होवे या ओहदा होवे। जेडे मैं गिने ने वो 5 गिने ने इन्हां नूं ज़हन च रखो जी। एक बारी फेर दोहराओ जी। पहला मैं ओहदा केड़ा दस्या जी नबूवत। नबूवत नबी दी हुंदी है ते नबी भी अल्लाह बनांदा। मैं आख्या सी जेड़ा राह बनांदा है हादी भी वो बना। नबूवत भेज के उस नबी भेजा तो नबी कौन बनांदा अल्लाह। तुहाडी खैर होवे रसूल कौन बनांदा अल्लाह क्योंकि रसूल नूं भी अल्लाह भेजदा है। तीसरी गल है खिलाफत दी खलीफा कौन बनांदा अल्लाह। तो साडी नज़र च मजहब हक विच मजहब अहले बैत च इमाम भी हदायत देना आउंदा ते इमाम कौन बनांदा अल्लाह। ते वली भी हदायत वास्ते आउंदा है ते वली कौन बनांदा अल्लाह। साडे नज़दीक नबी भी अल्लाह ही बनांदा है रसूल भी अल्लाह ही बनांदा है। बहुत शुक्रिया। इमाम भी अल्लाह बनांदा है खलीफा भी अल्लाह बनांदा है तो वली भी अल्लाह बनांदा है। अजीज़ान गिरामी कदर इधर दरम्यान च मैं ओहदा पढ़िया नबूवत और रिसालत तो बाद ते इमामत और वलायत तो पहले वो एक खिलाफत वो खलीफा भी अल्लाह ही बनांदा है खलीफा भी। और एक और गल सुनो खलीफा सिर्फ हुकूमत वास्ते नहीं हुंदा खलीफा हदायत वास्ते हुंदा है। पहला मैं सीधा कर ला तो फिर 5 सीधे हो जाएंगे। नबूवत बहस नहीं कर रहा रिसालत नहीं कर रहा इमामत भी नहीं कर रहा वलायत भी नहीं कर रहा। वली मेहनत नाल नहीं बनता वलायत अल्लाह अता करता। अज ने 12 साल खलो खलो के उन्हें आख्या मैनू अली बना दे पागल सी वो। इस जी बंदे गल्लां छड़ देंदे ने फलाना वली होया बड़ा वो अल्लाह दिया बंदे जो वली होया अबू अली शाह शरफ ते जो वली गुजरे ने तो वली नाले मनसूब की कर छड़े। आयो 12 साल खलोते ते अल्लाह पूछा की बनावा तेनू तो उस आख्या मैनू अली बना दे। मेरा ख्याल है कुछ हया होना चाहिए जे वो बू अली सी ओदे चो अली दी बू आवे अली दी खुशबू आवे ओदे वास्ते इन्ना ही काफी। इहो जिहियां गल्लां कलंदर कर ही नहीं सकते। वो जे बू अली कलंदर सन ते कलंदर तो बड़ा मार्फत वाला हुंदा। कलंदर नूं ये नहीं सी पता अली बनने वास्ते प्यो अबू तालिब होना चाहिए मां फातिमा बिनते असद होनी चाहिए ते जेड़ा अली होवे ओदी ज़ौजा बतूल हुंदी है।
علی بنا دے، کوئی نہیں انہاں کیا، کوئی نہیں انہاں کیا. حضرت علی نے محبت تے ولایت چ غرق اننے سن. اللہ فرمایا جا کی یاد کریں گا، جتھوں لنگیں گا تو ولایت دی خوشبو کھلاردا جائے. جیڑا تیرے دروازے تے آندا جائے گا علی دی ولایت دا قائل ہوندا جائے گا. وہ گزرے نے ساڑھے واسطے باعزت. اے ولایت بھی اللہ دیندہ. درمیان چ ایک لفظ خلافت ہے، اوتے بندے کوئی تھوڑا جہا میرے کو ویکھیا بچیاں چ نوجواناں کہ خلافت بھی اللہ ہی دیندہ. یہ گل ٹھیک ہے. جنہیں تساں خلیفے سنے نے نا وہ سارے بنائے ہی بندیاں نے. اللہ نے ہدایت دا انتظام پہلے کیتا ہے تے جنہ ہدایت لینی ہو مگروں بنائے. بندے جنہیں جنج کھڑنی ہوئے بس پہلا کھلار دا تو پھر آندا آ جاؤ بھائی اور بس آگئی جے وچ بابا چلیے. اللہ پاک نے بندے نہیں بنائے، آدم پہلے بنائے. جنہ آدم دے وچوں ہو کے بابا جی ہدایت لینی سی وہ اجے جمے نہیں سن تے جنہ چ اللہ آکھیا میں بنان لگیا وہ آندے ہن رہن دے. جنہ ہدایت لینی سی وہ جمے نہیں سن تے جنہ دے وچ اعلان ہویا وہ آندے سن نہ بنا رہن دے. یہ حضرت آدم نبی ہیں کہ نہیں؟ چیلیاں دے علاقے چ ہیں، موجیاں دے علاقے چ ہیں، رسول بھی ہے نے. جے اللہ پاک نے آکھیا ہوئے میں نبی بنان لگا تو میں مجرم ہوں اس مولوی دا. رسول بھی نہیں تے اللہ آکھیا ہوئے میں رسول بنان لگا تو میں مجرم ہوں. قرآن ہی بدل کے 10 کو تیرے کو آیت ہے تے اللہ فرمایا وَإِذْ قَالَ رَبُّكَ لِلْمَلَائِكَةِ إِنِّي جَاعِلٌ فِي الْأَرْضِ خلیفہ، میں زمین میں خلیفہ بنانے والا ہوں. جنہیں 2-3 رکوع پڑھ کے گو قرآن چھاڑ چھڑے آئے انہاں کو تے انہیں بھی پڑھے ہیں نا. یارہ سورہ بقرہ دے 3 رکوع تے گل آ گئی ہے. جنہیں اگوں نہیں پڑھے آئے انہاں کو تے ماں پیاں پڑھائی چھڑے ہونے نا. اللہ نے کی اعلان کیتا میں زمین پر نبی بنانے والا ہوں نہیں، رسول بنانے والا ہوں نہیں، خلیفہ. پوچھو اللہ نو گلہ، اللہ گلہ کرتا ہے. گل تے کرو شاہ رکھ دے نیڑے دے. بڑا میں سوچیا تے پوچھیا جڑا خیال آیا میرے خیال بالکل ٹھیک آیا اللہ ہی دیتا ہے. میں کہ اللہ اے جو نبی ہے تو آکھو نبی بنان لگا، اے رسول بھی ہے تسی آکھو میں رسول بنان لگا. اللہ فرماتا تینوں انہاں گلاں دا نہیں پتا، انی اعلم ما لا تعلمون، جو میں جانتا ہوں وہ تو نہیں جانتا. اس لیے کہ جب نبوت ختم کروں گا جھگڑا نبوت پہ نہیں ہوگا، خلافت پہ ہوگا. صدقے جاواں جھگڑا رسالت تے نہیں ہونا، جھگڑا خلافت تے ہونا ہے. آج میں اعلان کر رہا کہ میں جدے تو ہدایت شروع کر رہا اور صرف نبی نہیں، صرف رسول نہیں، وہ خلیفہ ہے. جنہ بندیاں دے شاہ جی بھی آندھے ہی گئے نے کوئی وہ کی ہو گیا. میں سارے رڑا کے آکھن لگا ایک تواڈے ضلع کیڑا منڈی بہاؤدین. ہاں پہلے گجرات ہوندا سی. میں اے منڈی بہاؤدین والے ہو یارا بول دے کیوں نہیں؟ سب تو پہلا حضرت آدم رضی اللہ تعالیٰ عنہ دا خلافت دا اعلان اللہ نے کیتا ہے نا. ہن او بھی مٹھے مٹھے کو پے نے جڑے انہاں دی واری بھی نہیں سن کوئی. ہر بندہ پہ آندا مولوی تو بوٹی پیتی او تینوں کی ہو گیا؟ آدم رضی اللہ نہیں علیہ السلام نے. ہن پتہ لگ گئی قرآن تے میرے دوویں ہاتھ نہیں، جنوں اللہ خلافت دے او رضی اللہ نہیں ہو. جنہوں اللہ خلافت دے وہ علیہ السلام ہوندہ ہے. حضرت داؤد دی خلافت دا اعلان قرآن چھے تے داؤد بھی علیہ السلام نے. حضرت ہارون دی خلافت دا اعلان قرآن چھے تے وہ بھی علیہ السلام نے. خبردار اللہ اپنی سنت کو تبدیل نہیں کرتا. اللہ جس کو خلافت دیتا ہے ہوتا ہی علیہ السلام ہے. یا خلیفوں کو علیہ السلام مان جا یا صرف علی کو مان جا. صدقے جامع صدقے جامع خلیفہ جڑا اللہ دا بنایا ہوا علیہ السلام. یہ دا مطلب طے ہو گیا نبوت بھی اللہ دیندہ، خلافت بھی اللہ دیندہ، رسالت بھی اللہ دیندہ. بہت شکریہ کہ امامت بھی اللہ دیندہ تے ولایت بھی اللہ دیندہ. دو عہدے نبی تے ختم ہو گئے. نبی تو بعد ہے ہی کوئی نہیں. نبی تو بعد نبوت ختم ہے. کوئی آمدی تے نہیں بیٹھا انہاں تو علاوہ سارے بندے بولو. ختم ہو گئی ہے نبوت نبی تے، ختم ہو گئی رسالت، ختم ہو گئی. حضرات ہونے نہیں ہو میری آواز ہے جنہیں میں کر چھڑ لگا. ضروری اعلان سنیے. ہمارے قرآن پہ آتا ہے با وضو کھڑا ہوں
سرکار دو عالم صلی اللہ علیہ وآلہ وسلم پر نبوت ختم ہوئی ہے، ہدایت ختم نہیں ہوئی، حضور پہ رسالت ختم ہوئی ہے، ہدایت ختم نہیں ہوئی۔ ترائے عہدے نبی تو بات چلے نے، نبوت ختم ہو گئی، رسالت بھی ختم ہو گئی۔ نبی تو فوراً بعد یا خلافت ہے یا امامت ہے یا ولایت ہے۔ تو آڈی کیا بات ہے؟ شکریہ جناب۔ میں پیانا تو انہوں سنان والی گل ہے، پڑھان والی گل نہیں۔ اور جڑے بندے مگروں رڑ کے شیعہ ہوئے ہوں تو انہوں سنانا انہوں کی، اور جو مگروں رڑے انہیں نا سارے کو کئی باری بات کٹا ہو جانا، سانو صاحب ہی لگتا کی آکھنا۔ مگروں رڑے انہیں نا، مگروں تے رڑ کے بندہ ماتمی ہویا ہو تو دا ماتم سدھا نہیں ہوندہ کنے سال۔ ساڑھے کو واڈے کاٹے چھوٹے موٹے ہو جاندے نے تو دی وجہ ہوندی ہے بھی نوے نوے رڑے انہیں، اور نوے بندے کو انجی ہو جاندہ کی ہو گیا جی؟ خدا دی میں قسم ہے جڑے نوے مسلمان ہوئے ہونا انہوں کئی سال لگ جاندے نے یہ سمجھدیاں کہ نبی نو کہ میں بولی دا صلح حدیبیہ وچ صحابہ نو سمجھاندے سن کہ انج نہیں آکھی دا، ہائے ہائے انج نہیں آکھی دا۔ میرے ابا جی بیچارے ماتم کرتے ہیں تو جدوں ماتمی ایک باری ہاتھ مار دے ہیں تو دو باری مار جاندے سن، اور ماتمی بڑے تنگ سن۔ وہ پھر آندے سن بزرگوں کپڑے پھاڑ لو ساڑھے، انہوں دا خیال سی پہ جس باں تے کپڑے پائے ہون 5-7 سوٹ یا 8-9 کمیزاں پائیاں ہون، وہ بیچارے ماتم کی کرنا ہے؟ پھر ایک ہاتھ نہ کردے ہیں۔ ایک ماتمی بڑے زیرک ہوندے نے، وہ جو سمجھے نا آجے بھی بابا کرتا ہے، ہو سکے بزرگوں انہیں بہت جانچے پیسے بھی جتیان رکھو، انہیں تھلے ہاتھ پا دے، انہیں کہا تو اڈا قبول ہی ہے تسی نہ کرو۔ میں نے کو ماتمی آدھا مولی صاحب تو اڈے ابے نو مار کے ڈکیا اور ساڑھا ماتم خراب کر، میں ہو کی کر دے یہی ایک باری ہاتھ مار دے ہیں تو دو باری مار دے، میں ہو پچھلی قضا پہ دیں دے سن نویاں کو ہو جاندی ہے، وہ پتہ نہیں نہ لگتا جی۔ ترائے ہوتے نے جڑے پیغمبر تو بعد، خلافت بھی پیغمبر تو بعد ہے، بولو امامت بھی پیغمبر تو بعد او دا چلتا ہے پیا، اور ولایت بھی پیغمبر تو بعد ہے بھی او دا چلتا ہے پیا۔ میرے عزیز دوستو انہاں تینہ کو ہدایت دے ہوتے نے، تراوے ہدایت دے ہوتے نے، پیغمبر دے خلیفے بھی ہے نے، پیغمبر تو بعد امام بھی ہے نے، اور پیغمبر تو بعد ولی بھی ہے نے، اور کمال ہے کہ ہر مذہب ہے نے۔ تو اڈا کی خیال ہے تو اڈا کوئی آن جان ہوئے اگر اہل سنت والجماعت اور رشتہ داری تے ہوئے گی، ساڑھا تو سارے خاندان پرے پہنے، میں نے بہتا پتہ ہے انہاں جی خلیفے اہل سنت جی خلیفے ہے نے کہ نہیں ہے نے، تو امام ہے نے، تو ولی ہے نے مثلا۔ لیکن ایک گل ہے فرق ہے، میں وہ راہ دی گل کیتی سی کہ پتہ جنہوں ہوئے وہ کھجل نہیں ہون دینا، کھجل نہیں ہون دینا، خدا دی قسم ہے میں نے کھجل خرابی تو بچ جاندہ نا شیعت ہے۔ جنہا شیعہ ہو گئے بھی کھجل ہو گئے یا پورا ہویا نہیں تو یا نواں انہوں پتہ کوئی نہیں۔ کھجل خرابی دا نام تے شیعت ہے، کھجل خرابی مکان دا نام تے شیعت ہے۔ اہل سنت جو خلیفے ہیں نے، امام بھی ہے نے، ولی بھی ہے نے، اہل حدیثاں خلیفے بھی ہے نے، امام بھی ہے نے، ولی بھی ہے نے۔ میں دس دینا ساڑھے جی خلیفے ہیں کہ نہیں، امام ہیں کہ نہیں، ولی ہیں کہ نہیں، اہل سنت والجماعت وچ بھی ولی بھی ہیں، خلیفے بھی ہیں۔ مثلا کسی اہل سنت والجماعت نے پوچھو کہ حضرت امام عثمان رضی اللہ تعالیٰ عنہ دے متعلق کچھ بیان کرو، وہ آندھے نہیں مرے تینوں ہوش ہے کہ نہیں، وہ خلیفے نے، امام نہیں۔ میں غلط آکھے یا انہوں آکھو پہ خلیفہ رسول حضرت امام اعظم رحمت اللہ علیہ دے متعلق دسو، وہ ساکھے شاباش وہ خلیفہ نے، وہ تو امام نے۔ یا کسی اہل سنت نو آکھو آج خلیفہ نظام الدین دی قوالی ہے، وہ آکھن گے او ولی نے ہوئے، ہر مذہب وچ ولی ہو رہے، امام ہو رہے، خلیفہ ہو رہے۔ تو آڈی کیا بات ہے مولا تنو جزائے خیر تیرے
کوئی مذہب اٹھا لو انہوں دے ولی اور نے خلیفے اور نے تے امام اور نے اہل حدیثاں دے وچ بھی امام بھی آنے ولی بھی آنے خلیفے بھی آنے خلیفہ انہوں وچ مشہور نے خلفائے راشدے اگر پوچھا جائے کہ جناب ولی وہ پھر آندے نے پیا جنہوں شیعہ سنی قبرہ چادرہ پا کے آندے نا ولی نہیں ولی اہل حدیث آندے نے ولی نہیں جنہ تے شیعہ سنی چادرہ پا کے میلے کرتے ہیں ولی کنوں آندے میں کہ اہل حدیث نے پوچھا یار میرا پٹھا ہے ہوتا اتنا دا پٹھا ہوتا جمعہ بھی پڑھاندہ ہے تو اڈا خیال اٹھا بھی نہ لیا ماں ہوتا کل کی ہو چنگا بندہ میں نو رہت دیندہ وہ آندہ پاہمیں تو وہ آندہ مولوی تھے بچہ بڑا باریک ہے تو انہوں دی باریکی میں سننا وہ میں نو آندہ السلام علیکم میں کہا بسم اللہ ایک دن کھلار کے آندہ مولوی ایک غلط تھا ہو سکا جدو میں تنہوں السلام علیکم آنا ہے تو اگو بسم اللہ آکھیا نا وعلیکم السلام کیوں نہیں السلام علیکم دا جواب ہوندہ وعلیکم السلام تے تنہوں جدو میں السلام علیکم تو آکھا بسم اللہ ایک میرے نہ کی کرنا میں کہ یار کو پیڑی گلت میں نہیں نہ کرتا تو بسم اللہ تو چالو کو ہو سکا میں تینوں گلت سا منو وعلیکم السلام آکھیا گا میں کہا چلو ٹھیک میں ہوں یہ گلتا میں نے پتہ لگ گیا ہے کہ میں کہا تیرے تو لے کے او دے تک میں نے پتہ لگ گیا تو سی بسم اللہ تو ایڈے چالو کیا اندروں میں کہا تو سرانا ہے بہت شکریہ میں نے ایک میرا دوست مذاق نہ اہل حدیث ہے چنگا پلا ایتا داڑھی ہے اور بڑا نمازی میرا دوست ہے میرے ڈیرے تے آتے میں نے کہا یا علی مدد میں کہا وعلیکم السلام میں نے کہا یا علی مدد میں کہا وعلیکم السلام تو میں نے وعلیکم السلام کیوں آکھے تو میں تو کسے اور نو یا علی مدد کیوں نہیں آکھے تو بھی تو انجھے پہ کرنا ہے نا میں چھیڑنا پہ تو میں تو انہوں پہ چھیڑنا میں ٹھیک ایسا ہو جاندہ دوستان چھے اہل حدیثاں دے مذہب وچ ولی قبرہ شبرہ نہیں آندے میں انہوں آیا تو اڑجے ولی کوئی نہیں تو اسی ولایت دے منکر ہو سکا ایمانداری دی گل اسی کوئی نہیں منکر ایویں ساڑھے مگر لوگاں ایویں مطلب مغالطہ لایا میں کہ ولی تو اسی کنوں آندے ہو سکا اسی ہے نا قبرہ شبرہ آلے پھوکا شکا مارنے ولی نہیں آندے میں تو اڑے چھے ہو سکا میں خدا دی قسم ہے ہم میں ولی اسے کہتے ہیں جو سب سے بڑا عالم ہم میں ولی اسے کہتے ہیں جو سب سے بڑا عالم ہو میں کہ میں قرآن دی قسم ہی اسی بھی علی ولی اللہ تائیں پڑھنے ہیں محمد تو بعد علی تو بڑا عالم ہی ہائے ہائے آباد و شاد مولا کائنات انہوں جزائے خیر دے بہت شکریہ کریں انہوں جی ولی ہے شکریہ حیدر میرے عزیزو انہوں جی ولی بھی ہے نے یا علی خلیفہ بھی ہے نے تے امام بھی ہے نے میرا مطلب سی پہ راہبر چنگا لبا ہوئے تے کھجل خرابی مک جاندی تے ایک واری آکھو شکرن للہ میرے اعتماد نہ آکھو گل مگروں دسنا ویسے نعمت سن کے یا ویکھ کے شکریہ ادا کری دا اجے تو ہاں نعمت ویکھی نہیں جڑی میں دسن لگا میرے اعتماد تے میرے اپنے تسی بیٹھے ہو ایک واری آکھو پھر شکرن للہ اے دا مطلب ہے اللہ تیرا شکر ہے اسی اللہ دا شکریہ پیدا کرنا ہون تو انہوں ٹھانڈ پہنی نے دل چ انشاءاللہ کہ میں شکریہ غلط ادا نہیں کیتا قرآن دی قسم پوری زندگی شکریہ ادا کرو اللہ سانو کھجل نہیں ہون دیتا صدقہ جامع سار اٹھاؤ جی بندے کھجل ہو گئے کدھروں خلیفہ لپے نے کدھروں ولی لپے نے کدھروں امام لپے نے میرا دعویٰ پوری دنیا دیا مذہب ہے جڑا خلیفہ ہے وہ امام نہیں جڑا امام ہے وہ ولی نہیں حاتم ہو گئی ترائی نسبتہ سن ترائی نبی تو بعد ہوتے سن پوری دنیا کو خلیفہ اور ہے امام اور ہے ولی اور ہے یا اللہ شکر ہے کھجل خرابی تو بچا لے آئی مصطفیٰ تو بعد جڑے نبی دے خلیفے نے اوہی ساڑھے امام نے اوہی تیرے ولی نے تو غور فرمایا ہوئے تو مجلس مکمل ہوئی میں بیاننا جڑے نبی تو بعد پرسوں میلاد گزرے پرسوں جشن گزرے پرسوں ظہور دا دن سی نبی دے 8ویں خلیفے دا اب ویہ لو پھر اے ماحول نے سانو انج کر چھڑیا باقی کی بنے کئی بچے پہ سوچ دینے
اللہم صلی علی محمد و آل محمد انہاں نبی دے 8ویں خلیفے تے صلوات پڑھائی ہے اللہم صلی علی محمد و آل محمد تے بابا جی میرا مجمع چوں ادھیوں بہتے بندے چپ کر کے میرے ملو پویندے نے انہاں لفظ 8 تے خلیفہ پہلی باری سنے 8واں امام آندا تے سمجھ آنی سی 8واں خلیفہ آ کے تے بندے منہ لے پویندے نے تسی بھی سن لو جی ہن اعتبار جے محمد 4 خلیفے چھوڑ کے نہیں گئے 12 چھوڑ کے گئے صلی اللہ علیہ وآلہ وسلم سرکار اپنے تو بعد 4 خلیفے نہیں چھڑ گئے کنے چھڑ گئے 12 لوکاں دا ٹل لگ گیا 12 پورے کر دیا کدی وچ یزید آ جاندا ہے کدی وچ عبد الملک آ جاندا ہے کدی وچ ہارون رشید آ جاندا ہے او پریشان نے جڑے بندے 12 دس ہی نہیں سکدے او ہور نے تے جنہاں لکھ کے کر لائے نے صدقہ جاواں میرے تو بعد پڑھنا ہے نا پڑھنا دعا یہ میں ٹھیک ہے بس میں ہی پوچھنا سی کہ پیچھے پڑھنے والے ہون تو پھر ذرا دھیان نہ پڑھنا چاہیے انہوں نے ٹائم دیئے شام ہو رہی جڑے اللہ دے ولی نے پیغمبر تو بعد اوہی ساڈے امام نے تے اوہی نبی دے خلیفے نے پرسوں جڑی ذات دنیا تے آئی ہے او نبی دے 8ویں خلیفہ نے ساڈے 8ویں امام نے اور اوہی اللہ دے ولی نے جویں علی اللہ دے ولی نے اور جڑا ساڈا آ رہا ہے او خلیفۃ اللہ بھی ہے امام حق بھی ہے اور ولی العصر بھی اگر تسی زیارت پر ساری سن بندے تو پھر سن السلام علیکہ یا خلیفۃ الرحمن السلام علیکہ یا صاحب العصر والزمان السلام علیکہ یا خلیفۃ الرحمن امام ان سے والجان ولی العصر جو آ رہا ہے اور مسلمانوں وہ امام بھی ہے خلیفہ بھی ہے ولی بھی ہے یہ دا مطلب ہے جو 12.5 نے انہوں کو 3 ہوتے بابا جی بڑی لطیف گل کر لگا کوئی داد آ گئی تو ٹھیک ہے ورنہ سید دعا دے دن کافی ہے انہوں کو 3 ہوتے ہیں ایک بندے کو 3 ہوتے ہوں اے سی دا بھی وہ کول ہوئے ڈی سی دا بھی وہ کول ہوئے تحصیلدار دا بھی وہ کول ہوئے اور تحصیلدار دے حساب نہ وکھرے بندے ڈیل کردا اے سی دے حساب نہ وکھرے بندے ڈیل کردا تے ڈی سی دے حساب نہ وکھرے بندے ڈیل کردا کیونکہ 3 وہ الگ الگ نے جدے ایک کول آ جان وہ پھر سارے انہوں ڈیل کرنا نا انہاں 12 دی بندے سمجھ اس واسطے نہیں آؤندی کدی خلیفہ بن کے گل کرتے سن قبلہ بہت شکریہ مولا تانوں عباد و شاد کدی امام بن کے گل کرتے سن اور کدی ولی بن کے گل کرتے سن کدھرے ولایت رکھتے سن کدھرے ولایت دے تحت گل کرتے سن کدھرے خلافت دے تحت گل کرتے سن کدھرے امامت دے تحت گل کرتے سن وہ بندے آندے سن ایک ہی کرتے ہیں کدی کو جاندے نے کدی کو جاندے نے مرے تینوں نہیں پتہ لگتا کدی کچھ نے کدی کچھ ہائے ہائے تینوں انہاں دے عہدیاں دا پتہ ہوے تے دا ہے نا اچھا ایک بندہ گجر بھی ہوئے وہ دیئے ڈنگر بھی بدے ہوں وہ دودھ دے سکتا کسے بندے لے جا 4 کلو دودھ یہ دا اختیار ہے تے نالو ڈی ایس بھی ہوئے جی میں ہاشم گجر صاحب نے یار ساڑھے کول نے ایسا ڈی سی کلو میری بھی ریش ہوتی ہے تو انہوں نے بھی ہوتی وہ نرے گجر تو نہیں اگر وہ کسے بندے نو گرفتار کر کے وہ تے کیس بنا دین تے وہ آکھے پئی گجر نے میرے تے کیس بنا او مرے وہ نرا گجر نہیں ہو ڈی ایس پی بھی جتھے دودھ دیتا ہے اوتھے اور طرح دا سی آئے ہائے مولا تانوں جزائے خیر دے جتھے انہوں دودھ کسے نو عطا کیتا ہے ادوں اور طرح دا سی تو ڈی ایس پی بن کے آیا تے ادوں اور طرح دا سی تو کدی خلافت ولایت تے امامت دیاں وردیاں نو پہچان جائیں ہائے ہائے تینوں پتہ لگ جائے ایک کتھے گل کیسی کر دینے یہ بصیرت دی گل ہے کہ بندے سمجھن تے صحیح میرے عزیز دوستو پرسوں جڑی ذات آئی ہے میں منصوب کرے انہاں مجلس چھڈن لگا کدی امامت استعمال کر دینے کدی خلافت استعمال کر دینے کدی ولایت استعمال کر دینے جڑے مشیر ہوندے نا بڑیاں بڑیاں بندیاں دے وہ انشاءاللہ کدی انہوں تھلے نہیں آن دینے پاویں مر جائے وزیر اعظم دے وزیر اعلیٰ دے جڑے مشیر ہوندے نے انہوں دے اپنے بندے ہوندے نے مشورہ دینے والے ہوندے نے مشیر چنگے ہون تے بندہ بہتر ہوندا ہے مشیر ایسے نے اج کل جویں دے خیر ہو نے
اوویں دے مشیر نے اج کل مشیر اینا ہی کام ہے جو وہ تو مشورہ دے وہ جو آندا ٹھیک جو وزیر اعلیٰ آندا نا پوزدار وہ مشیر آندا ٹھیک اور مرے مشورہ دے پیا ٹھیک ہے تیا نہیں انج نہیں کری دا میں نے ایک اہل سنت دوستا جملہ پر ایڈا میں نے پسند آیا وہ سکے مولوی تینوں پتہ ہے پہ حضرت علی نال مسلمانہ دی انیاں جنگاں ہوئیاں نے پہلے تینہ خلیفہ نال کوئی نہیں لڑیا میدانہ چاہ کے 10 لاکھ بندہ حضرت علی دے مقابلے تے آ گیا حضرت ابو بکر دے خلاف حضرت عمر دے خلاف حضرت عثمان دے خلاف نہیں کوئی کدھر ویکھیا مسلمانہ دی جنگ پہلے تینہ خلیفہ نال کو مسلمان جڑ کے انج نہیں لڑیا اج میں حضرت علی نال لڑیا تینوں کو سمجھ آؤندی ہے میں کہ مینوں تے آؤندی ہے پر میں وہ گل تینوں آکھنی نہیں آؤندی مینوں ہے تے بیٹھے ہوں دوست وچ بیٹھے ہوں اج میں تیرے کولوں پوچھنا لوڑ پئی تے کدی میں بھی دسدا جڑی مینوں آؤندی تینوں کی آؤندی اونے جڑی گل کیتی ہے مینوں اودے ہی سواد آ گیا مینوں دسن دا موقع نہیں ملیا تے میں بھی کراں گا دوستی چ ایسا ہو جاندا کسے ویلے میں تو دس گا والا تینوں کی سمجھ آئی اور سکا میں نہیں سمجھ آئی حقیقت ہے میں حقیقت کی ہے اس آخیا ان تینوں کو مشورہ دینے والے علی تھے میں پھر ایک جملہ ضرور رکھیا تھوڑی مہربانی غور نہ سننا میں کہ اللہ دیا بندے ہونا آپ صاحب لا جتھے مشیر علی ہوئے اوتھے نقصان نہیں ہوندا جتھے وزیر علی ہوئے گا اوتھے کنا فائدہ اور مصطفیٰ دا وزیر مان جاؤ تو کمال ہو جائے یہ دا مطلب ہے مشیر کمال ہوئے تے بندہ سوکھا نہیں دا مہربانی انہاں دی نظر چے مشیر نے انہاں دی نظر چے مشیر نے ساڈی نظر چے ادوں بھی امام بھی نے خلیفہ بھی نے تے اللہ دے ولی بھی نے لو جناب علی جڑے مشیر ہوندے نا اے کیس بن جانا کسے وڈے وزیر تے وزیر اعلیٰ تے کیس کر دے کوئی بندہ عدالت وچ وہ حق بنتا بھی وہ آخے نو سانبھ لو وہ کی آخے گا تا کی پہ بگڑتا ہے ایویں بکواس پہ کرتے ہیں جدو انہوں پھڑک لی دینا پھڑ کتتا ہے ادو اندر جا کے ملاقات تے آندا ہے کچھ نہیں پیا ہوندا ٹھیک ہے انہوں پھانسی ہو جائے نا آندا کھ بھی نہیں بگڑا تو جب باقاعدہ ہو جائے تو تاؤنل دمک جائے تو وہ منڈے نو آ کے وہ مشیر آندا فکر نہ کریں یہ بھی تیرا ہی فائدہ ہوگی جا کے جلسیاں چاکھیں میرا پیو شہید ہو گیا انہاں قتل کر چھڑا تیرا ہی فائدہ ایک کدی ہیٹھا نہیں آن دیندے انج دا ایک وزیر سی مامور رشید کو آواز آ رہی انج دا ایک مشیر سی مامور رشید کو حمید بن مہران دا نام سی وہ کٹھے بیٹھے سن تے مامور رشید کہنے لگا یار حکومت میری یہ تے رولا رضاد ہے کیا بات ہے لو جی میں تو انہوں ایک گل دس دیں آج پکی پی ڈی پنچایت دے بندے بیٹھے ہو جنیاں بندیاں نے رل کے کوئی خلیفہ بنایا ہوئے نا وہ بندیاں دا خلیفہ بنائے ہمیشہ پریشان ہوندہ اس خلیفے تو جڑا اللہ بنایا ہوئے بندیاں دا بنایا امام اس امام تو پریشان رہندہ ہے جڑا اللہ بنایا ہوئے تو بندیاں دا بنایا ولی اس ولی تو پریشان رہندہ جڑا اللہ بنایا مامور رشید پریشان رہندہ سی حضرت امام رضا علیہ السلام کو وہ اب مشیر نو پوچھنے لگا کی کریے انہیں جڑا مشورہ دیتا وہ سن لو تو ادھے میرا قصور کوئی نہیں وہ سا کہا پہ انہاں دی دعائی بڑی ہے پہ یہ متقی بڑا ہے خاندان ہائے ہائے یہ معصومہ دا خاندان ہے انہاں جو کوئی عیب لبے تے مقابلہ کریے ایک طریقہ ہے وہ سا کہا کی جڑی اسے گل کیتی ہے وہ اجے بھی کسے تے فٹ آ جاتے میں نو معافی دیا جائے وہ سا کہا بیوی دیاں فرمائشاں حلال دے رزق نال پوریاں نہیں ہوندی کوئی بیٹھے نے ملازم جڑیاں وڈیاں فرمائشاں کر دیئے وہ حلال دے رزق نال پوریاں نہیں ہوندیاں پھر بندے نو وعدہ کاٹا کرنا پیندا بیوی واسطے انہاں ساری زندگی گزار چھڑیے محمد دے مصلی تے بیٹھ ہائے ہائے صلی اللہ علیہ وآلہ وسلم اے سیرت رسول دے وارث نے انہاں دے گھر کوئی امام رضا دے جائے نا ایسی بیوی جڑی فرمائشاں کرے تے اسی ویکھیے کہ میں پوریاں کر دیں تے جب پوریاں کرے گا تو کاٹا وعدہ نعوذ باللہ کرنا پائے گا تے جب پوریاں نہ کرے گا تو وہ گلی محلے بہ کے آکھے گی اسی تے مر گئے ہیں اسی تے رڑ گئے ہیں اسی تے جیوں دے وہ گئے ہیں اجڑ گئے ہیں ساڈی تے قسمت ماڑی کوئی پیڑی گل نکلے گی نہ کرو بی بی جڑے بندے دے خلاف ہوئے میں تو کی دوں حضرت نو اینی محنت کر کے بندے نو نیڑے کر دے سن نیڑے تے وہ تندور تے روٹیاں لان جتھے بیبیاں ہوندیاں سن
اتنے کھلو کے بیوی ایک ہی گل کرتی سی تو ساری نبی دی محنت برباد ہو جاتی کی والا دھیان رکھا تھی بھی مخالفت لمبی چوڑی نہیں سی کرتی جدو آدیاں سن نو انج نے نو انج نے نو انج آدھے نو انج آدھے آدھے تو ٹھیک نے نو انج آدھے نے آدھے تو ٹھیک نے تو وہ کی آدھی سی بچ روٹی لا کے جاننی ہاں میں جو کچھ ہے بس ہو سکیا بیوی دیاں فرمائشاں حلال دی کمائی نال پوریاں نہیں ہوندیاں تے اے دے کوئی امیر جی بی لگی جانا رضا علیہ السلام وہ جا کے فرمائشاں کرے وڈیاں وڈیاں پوریاں کتوں کرنی یہ تے فاقہ کرتے ہیں یہ تے سائی ساجات عبادت چ رہندے ہیں کتوں لیا سو تے جے نہ دے گا تو بی گلاں کرے گی آندا کوئی امیر جہا بندہ دس ہو سکے تہاڈی کیا بات ہو سکے تیرے تو بڑا امیر کہڑا تو آپ خلیفہ ہے تو بندہ تینوں خلیفہ بنایا ہے ایڈی مملکت ہے تیری تو ہی تھی دے دے کہنے لگا یہ کم ساڈا ہو جائے گا جی میں دیشنا کہنے لگا ہو جائے مشیر سی اس حضرت امام رضا علیہ السلام نے آکھا میں بیٹی دا رشتہ تہاڈے نال کرنا چاہنا آپ نے فرمایا ٹھیک ہے موجیاں والے بندے میرے لو انج پہ پیندے جی رشتہ میں کرایا میں کرایا بابا جی معاف کرنا پہ جناب رضا وال تسی دسے بابا جی تسی دسو قبلہ تسی دسو کیا حضرت امام رضا دے کار امام مامور رشید دی بیٹی ہے کہ نہیں ہے امام محمد تقی علی بھی ہے وہ دی بیٹی ایک پھر میرے لو پیڑا بند یارا امام نے قبول کی تو میں کی کرا میرے لو تو اچھا میں بیان بھی نہ کرا انہوں نے نکاح کر لے میں مطمئن کر کے کرنا تو پر یہ پہلا منو پہ وہ دووے ہے سن تو جڑا بندہ مطمئن ہونا چاہتا ہے پہلی دلیل میں یہ دینا وہ سے میں تشریح نہیں کرنی میں تمہیں پکی گل بتا تشریح نہیں کرنی اگر حضرت امام رضا نے یہ بیٹی نال شادی کی ہے تو امام محمد تقی نے بھی یہ بیٹی نال شادی کی ہے اگر انہیں یہو جہاں دے گھراں شادیاں کیتیاں نے یہو جہاں گھراں کیتیاں تے یہو جہاں آئیاں نے تو پھر معاف کرنا یہ وارث رسول سن وارث رسول جو کرے وہ معصوم ہوندہ ٹھیک کر دی وہ جدوں جی میں تسی پریشان ہوئے ہو اس زمانے دے بھی لوگ ہوئی ہوں کہ ساڑھے نال دے مسکین پہ تو انہوں یہ لبی سی تو تہاں دے کاری کرنا سی ہوں میں مطمئن کرنے واسطے نوجوانہ نہ گل پہ کرنا جے کوئی 4 بچے کالج جا رہے ہیں تو مہربانی کر کے سن لیں حضرت امام رضا علیہ السلام نے مامور رشید جیسے ظالم کی بیٹی کو چیلنج سمجھ کے قبول کیا یار میں لمبی گل ہی نہیں کی ہو سکے میں میری بیٹی نہیں دینی میں تھوڑی ولیعہدی دا بھی اعلان کرنا ہے میرے تو بعد بادشاہ تسی ہوو گے اس تخت دے جسے تو میں بیٹھا ولیعہد کنوں آندے نے جڑا بیٹھا نا سعودی عرب جڑا مگروں آنا ولیعہد ہے وہ بھی اتھے ہی یار جڑا ولیعہد ہے ولیعہد انہوں آندے جڑا اگلے ہتے ہونے والا ہے ہو سکیا کو تسی ولیعہد ہوو گے امام نے فرمایا ٹھیک ہے جنہوں نے رشتہ والے جنہیں سی پہ آؤں گا اور ولیعہدی کے میں قبول کرو گا وہ سن لو اے تیری جتی تو دارائن وارا اتنے علم والے ہوندے نے سادے معصومین جانتے تھے میرے امام کہ لوگ سوچیں گے کہ ایک غیر معصوم کی ولیعہدی ایک معصوم نے کیسے قبول کر لی جدو ولیعہدی دا اسے اعلان کیتا ایج مجمج کھلو کے میرے امام رضا فرمایا اللہ گواہ رہنا میں اس کی ولیعہدی ایسا ہی قبول کر رہا ہوں جیسے یوسف علیہ السلام نے عزیز مصر کی ولیعہدی قبول ہائے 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 بھائی کیا بات ہے مجمع صاحبان علم دا تشریف فرمائے کمال ہے بڑے صاحبان بصیرت تشریف فرماؤ وہ بی بی آ گئی تے علامہ کوئی نہ گیا بی بی آ گئی علامہ کوئی نہ گیا تے قید پہ گیا اتوں نواں کام ہے قید پہ گیا پیڑا مرن لگ پہیاں اونٹ مرن لگ پہ گاواں سوک گئیاں وہ ایک دن مشیر نو کول با کے آندا ہے قید پہ گیا تین کو صاحب لگدا کیوں کی کرنا ہو سکا جدو بادشاہ غلطیاں کر دینے قید ہی پیندا ہو سکا میرے کو کی غلطی ہو گئی ہے ہو سکا انہاں ساکھ دیتا ہی ہو سکا تیرے تے لعنت ہے تیرے مشورے نال دے ہو سکا میرا مشورہ غلط بھی ہو سکا میرا مشورہ تسی سوڑے تے نہیں پہ گئے مقادن لگا امام تے مقادن لگا ہو سکا میرا مشورہ غلط بھی ہو تم ہی سوچنا سی کوئی بادشاہ غلطیاں کرن تے قید پیندے ہو سکا ہونا ہو سکا میں کرا
कैद पै गया होना सी काम वो कल्ले बैठे सन इमाम रज़ा अलैहिस्सलाम ते मामू रशीद बंदे निकल गया दरबार मुक गया अंज बैठे सन इमाम रज़ा जुत्ती बड़ी चंगी पाते सन बेहतरीन जुत्ती पाना इमाम रज़ा की सुन्नत है जुत्तियां ते अगे ही पानियां ने सोच के पाओ मैं सुन्नत च पे पाना टुरना भी सवाब हो जाए इमाम रज़ा अलैहिस्सलाम ऐस अंदाज ना बैठे सन चंगी जुत्ती पा के ते मामू रशीद पलट के सारे इमाम वेख वेख के आंदा है ऐ सदके जावां आंदा है बारिश हो सकती है कैद पै गया है बारिश की वजह तो बारिश नहीं हो रही बारिश हो सकती है मुस्कुरा के इब्ने ज़हरा दी आवाज़ आई वो काम कौन सा है जो नहीं हो सकता हाय हाय वाह वाह मेरे मौला तुहानू जज़ाए खैर अता फरमाए हुण गल कर लेने वली बन के सदके जावां फैसले देंदे सन खलीफा बन के आसमान दियां खबरां लेंदे सन इमाम बन के हुण बोले ने मेरे मौला वली बन के कहने लगा किवें फरमाया बंदे इकट्ठे कर ते मैं दुआ करना मैदान च 1.25 लाख के करीब लख तो 1.25 लाख के बंदे इकट्ठे हो गए इन्हें मैदान दे विच जो बंदे पहुंचे हो सके जी बंदे इकट्ठे हो गए मैं ऐलान करवा दिता वो मेरे वर्गा सी ना तुहाडे वर्गा जिहड़ा शादी तो तंग सी और रोज इमाम रज़ा नूं आंदा सी ये की कीता अपनी अकल नाल ही आखना ये की कीता ये की 1.25 लाख बंदा इकट्ठा हो गया ते मेरे मौला फरमाया मिंबर ते लियाओ वो कोल खलोता सी उसने क्या तुहां दुआ करनी तो मिंबर की लोड़ केड़ी है फरमाया हुण पता लगे मैं निकाह क्यों कीता सी इन्ने बंदे ते साडे अगे इकट्ठे ही नहीं सन होण दिंदे 4 बंदे साडे घर पैंदे सन ते छापा पै जांदा सी ये उस शादी ते वलीयती दा असर है एडा वड्डा मजमा मैनू ऐसे इकट्ठा करके दिता हुण मैं दसांगा वारिस रसूल कौन है हाय खलीफतुर रहमान कौन है अल्लाह दा वली कौन है ते उम्मत दा इमाम कौन है इमाम फरमाया मिंबर ला जा मिंबर लगा इमाम मिंबर ते आके बैठे हुण इमाम दुआ शुरू की कदी ध्यान नाल साडी गल बंदे सुनन साडे ते शिरक दे फतवे ना लाण मेरे मौला ने दुआ हजरात मौसम का हाल बताना और है मौसम तब्दील कर देना मेरे मौला बाबा जी बैठ के फरमाया बारे इलाहा की फरमाया ने बारे इलाहा हजरात खुदा रा सारी हमारी बात गौर से सुन ले हम जाहिलों के जिम्मेदार नहीं हम जुहला के जिम्मेदार नहीं हमारा खलीफा नबी का हमारा इमाम और हमारा माना हुआ अल्लाह का वली जिसे मिंबर पे बैठ के बारे इलाहा कहे उसे अल्लाह कहते हैं सदके जावा नहीं मौला तुहानू जज़ा दे पढ़े लिखे दोस्त बैठे फरमाते लफ्ज ने 3 मैं सारे खुतबे चो 3 किबला इंतखाब किया मजलिसां च लंबे खुतबे पढ़िए तो बंदे सौड़े पै जाते वो फिर 3 में इंतखाब किया आ सुनो फरमाते ने बारे इलाहा ये तू ही है जिसने हमारे हक को अजीम करार दिया इमाम का जुमला हो सकता है आम जुमला है ही नहीं है बारे इलाहा वो तेरी जात ही है जिसने हमारे हक को अजीम करार दिया एक जुमला दूजा अगे गल कमाल है यार ही मदद भी विच ही आ जाएगी यार ही मदद क्या तौहीद का कोई नुकसान तो नहीं या कीदा तौहीद का कोई नुकसान तो नहीं बेच ही आएगा ध्यान ना सुनना मेरे मौला फरमाते हैं तू ही जात है बारे इलाहा जिसने हमारे हक को अजीम करार दिया और जो लोग इधर देखो यार जो लोग तेरे हुक्म की वजह से हमारे दामन से वाबस्ता रहते हैं उनका हक बनता है कि हमसे मदद मांगे सदके जावा क्या बात सदके सदके अपनी मर्जी से नहीं जो तेरे हुक्म के मुताबिक हमारे दामन से वाबस्ता हो जाते हैं उनका हक बनता है कि हमसे मदद तलब करें सदके जावा जी हमसे मदद तलब करें
یہ مطلب ہے انہاں کو مدد منگنا دار رسل سمجھ کے مدد منگنا ہے کہ اللہ نے انہوں مدد دین دے اختیار دیتا ہے. اور آخر تو میرے مولا فرماتے ہیں بار الہا جو ہمارے دامن سے وابستہ ہو کے ہم سے مدد کے طلبگار ہوتے ہیں ہائے ہائے ان کا حق بنتا ہے کہ وہ بخشش کا تقاضا کرے. نہیں سواد صرف انہوں میں جنہیں 8ویں تک دھیان نال اردو پڑھی تقاضا ہودا کیتا جاندہ جڑی شاید دیتی ہوئے ادھار دا تقاضا نہیں ہوندہ. بندہ کسی دے بوئے تے کھلو کیا کہ میں نے ادھار دے تو میں لے کے جانے ہیں جی نہیں ہوندہ پیسے دیتے ہونا تے جڑا آکھے نا میں آج لے کے جانے تقاضا ہے. تقاضا ہوندہ ہے تقرار ہوندی ہے جدو حق کو تھے ہوئے. اے امام تیری جتی تھلے اور چمہ تے نہ تھکاں. میرے امام نے پوری دنیا نو دسیا جو ہمارے دامن ولا سے وابستہ ہو جاتے ہیں نا وہ اللہ سے تقاضا کرتے ہیں کہ ہمیں بخش ہم ہی تو صاحب وعدت. ہائے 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 تیرے کانفیڈنس دین تو صدقے تیرے کانفیڈنس دین تو صدقے تیرے اعتماد دین تو صدقے مولا تو انہوں جزا دے وے. میرے مولا فرماتے ہیں وہ بارش بھیج جو فائدہ مند ہو نقصان میں نہ ہو. اوتھے ہی بدل آیا اوتھے ہی جی میں توپ لگی ساڑھے علاقے جتھے بدل آؤندے جاندے نہیں دے اوتھے کوئی پتہ نہیں. مانچسٹر جائیے ادھر جائیے تو بدل آئے کدی ٹر گیا اوتھے پار کوئی نہیں. ساڑھے علاقے کھرے تے بدل آ جا روڑا پہ جاتا لیلا بار بدل آ جائے اب اس طرح کوٹھے تے پہ جاؤ منڈا کتھے جے روڑا پہندہ کہ نہیں. اوتھے قید پہ آسی قبلہ جنہوں قید پہ دے اتے ایک دم بدل آیا نا میں نے ایڈا سواد آیا کتاب پڑھ دیا میرا چہرہ کھل گیا. میں نے بچیاں نو پوچھنا پہ گیا ابو کی پڑھا جی بڑے خوش ہو گیا. لفظ جڑے پڑھے نے سنو گے کیفیت یہ اور کڑی گل کیفیت چہرے تے ایسی آئی. راوی کتاب امام رضا دے روزے پاک تے جڑا نماز پڑھا رہا نا پیش نماز بن کے مجتہد انہاں دی لکھی کتاب جو پڑھ رہے کتاب دا نام زندگانی ہے امام رضا. وہ فرمانتے ہیں ہاتھ نیچے بعد میں آئے تھے بادل پہلے چھا گئے. ہائے ہائے ہاتھ نیچے بعد میں آئے تھے بعد جی میں ایک دم گڑ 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 کردہ بدل آیا نا ساڑھے علاقے تے روڑا ہے جدہ پہندہ نا لیلا باری بسرے کو اوتھے بھی کو روڑا پیا ایتھے میرا منڈا سی اور بدل آ گیا بدل تو روڑا پیا نا میرے امام ولی بن کے فرماتے ہیں رکے رہو یہ یہاں نہیں برسے گا. ہائے ہائے یہ فلاں شہر میں برسے گا. سنو میرے امام فرماتے ہیں یہ فلاں شہر میں برسے گا اگر وہاں برسے تو مجھے خلیفہ رسول مانو وہاں برسے تو مجھے اپنا امام مانو وہاں برسے تو مجھے اللہ کا ولی مانو ورنہ نہ مانو. 9 مرتبہ تقریباً بدل آیا تو 9 مرتبہ امام دسیا اے فلانے شہر تے اے فلانے شہر تے اے فلانے شہر. 10ویں یا 11ویں بدلتے مولا فرمایا اے تھے بسے گا. تے جو لگے نہ بندے پڑھنا امام نے فرمایا جدو کار اپڑو گے ادو بسے گا. امام نے فرمایا جدو اندر وڑ جو گے ادو بخش. یہ توڑے کپڑے بھی خراب نہیں ہونگے کیونکہ میں فائدہ مند منگیا ہے میں نقصان والا نہیں منگیا. کپڑے بھی خراب کر دیتے نقصان تے ہو ہی جاندے کپڑے بدلنے پہندے وہ سارے بندے اندر وڑ گئے تے 5-7 پیڑے بندے باہر پھرن پہ ساڑھے تے 4 کڑیاں پہن تو ہاں صاحب لایا ہے بندے کے میں دے ہونے ساڑھے تے 4 کڑیاں پہن تے فرمان رضا غلط ہو جائے تے اسی آکیے وہ چاہتا سی نقصان نہیں ہوئے گا تے ساڑھے تے کپڑے خراب ہو گئے. وہ پھر باہر پھرتے سن تے کوئی نہیں سی آؤں وہ باہر پھرتے سن تے بدل کوئی نہیں سی بسدا. انہوں نے پھر امام رضا نے اندر نہیں کیتا اوڑے اندر پھائے آئے سن انہاں کھچ کے اندر کھڑے ہیں کوئی اندر دفعہ ہوا سچا جے صدقہ جاؤ بھائی مانو اندر آؤ محمد دا بیٹا جے صلی اللہ علیہ نسل رسول جے اندر آؤ عذاب آ جائے گا اور شکر کرو رحمت آن لگی بندے اندر آئے می بسیا اینا میں نے سواد آیا پڑھندا مناسب برسا چھپڑیاں پرکتیاں جتھو ڈنگرہ پینا سی لوگاں چمڑے دے ٹپ پھر لے برتن پھر لے مناسب ہریالی آ گئی گاواں بولیاں نے میں نے انہاں دینا نہیں آؤں دا انہاں دا علم پکی آندیاں نے اے گجر ہی جاندے نے پوکھ دو بھی آندی ہے کہ دودھ دینا سو کہ آج نہیں سو ملنا میں تو نہیں پتا گاواں بولیاں ضرور نے میرے علم چ نہیں اونٹ بلبلائے نے میرے علم چ نہیں
भेडां बोलियां ने मैं पता नहीं की आंदियां सन। ये मैनू जरूर पता है जेडे बंदे घरों निकले ना बारिश तो बाद हर बंदे दे मुंह ते सी वाह रज़ा मरहबा रज़ा वाह रज़ा मरहबा रज़ा। जिवें रौला पिया ना उस मशीर नू सद लिया। उस अगे की है हमीद बिन मेहरान हो सका काम अगे नालों खराब हो गया। हो सका की उन्हें स्वाद बड़ा है सड़ के की। जेड़े बंदे खुम्मे गदीर चो लेट होके घर पहुंचे सन तो जनानियां पुछदियां सन ना कित्थे सौ। उन्हें राजी हो के तो नहीं ना दसिया अली मौला हो गया। उन्हें तंग हो के दसिया पर स्वाद उत्थे बहुत है। जिथे मोमना जाके दसिया ना अली मौला की वलायत का ऐलान हो गया वो तो कमाल सी ना। इत्थे मैनू बड़ा स्वाद आता है जिदी जनानी पूछे ना तो पता बंदा थोड़ा जहा लेट हो जाए जनानी बड़े रोब नाल पुछदी है कित्थे से। इस इलाके हो सकता मस्तूरात ना पुछदियां। साढ़े इलाके में बंदा रात को 11-12 भी बजा आवे ना किते ते अम्मा शुक्र कर दी मेरा पुत्र आ गया, बेटी शुक्र कर दी अबू आ गए, भैन शुक्र कर दी मेरा वीर आ गया। एक हस्ती उत्थे ऐसी होंदी जेड़ी अंदर वड़दे नूं इस अंदाज ना पुछदी कित्थे से उहदे पैरों थल्लों जमीन निकल जाती है। तो बंदा आंदा हौली गल कर कित्थे से कित्थे से हौली गल कर। जदों उन्हें पता लगता ना हौली डरदा पिया उदों आंदी हाय हाय तो मेरा हक नहीं बनता तेनों पूछा। अम्मा भी जाग जाती है भैन भी जाग जाती है की रौला पै गया की रौला पै कुछ भी नहीं। अम्मा पुछनी है पी पुछ पुत्र नूं है सी कित्थे। तौबा ये जिन्नियां गदीर वालियां सन ना बेचारियां मुनाफकां दियां बीवियां जदों उन्हें पूछा ना कित्थे से उन्होंने सड़ के दसना पिया मगरों ले जा अली मौला हो गया। उथे 3 दिन टकिया सी दुआ भरावां ने उथे लेट होया खुम्मे गदीर इत्थे स्वाद आया। और कर कर रौला पै गया पैना सी ना पैना सी। हो सकिया हुण बाहर की है हो सकिया हुण वखरा रौला बन गई हो सकिया ओ की हुण क्या रौला ही पै गई की घर घर बीबियां पुछदियां ने ए बारिश किन्ने कली सी। होए होए साडे ते बच्चियां दे मुंह ते रंगत आ गई है। हुण बीबियां पुछदियां ने ते दसना पिया पैंदा है। हो सकिया 1.25 लाख बंदे दुआ कीती है ते खोरे किदी दुआ नाल बारिश आई है ते बाहर रौला की पै गया। इन्नू जदों हुण भी स्वाद ना आया फिर मैं बेबस मेरा कोई बस नहीं। असां तो कोशिश करनी है। उन्हें सड़ के दसिया सड़ के दसने का स्वाद बड़ा है। हुण मशीर सड़ के पे दसदा और हो सकिया मुँह फोटो रौला कर दे हो सकिया हुण घर घर रौला पै गया या ओ इहदी रज़ा है या ओहदी रज़ा। सदके जावा मौला तुहानू जज़ा देवे या ओहदी रज़ा है या ओ इहदी रज़ा है। हो सकिया हुण की करना ही 1 घंटा ते 7 मिनट मैनू हो चुके ते माफ़ करना ज़्यादा टाइम है। अजकल ज़्यादा टाइम दी मजलिसां भी नहीं। मैं कई थावां ते इंज भी होया भी आके पुलिस वाले आख्या बस कर मौला तुहानू जज़ा देवे। बच्चा भी वहिंदा पिया भी कित्थे गल टुर गई। बस आखिरी गल करके इजाजत लेना तो इक्को जुमला आखांगा दुआ वास्ते सिर्फ लंबा मुसाहिब भी नहीं एक जुमला कह दिया इक्को ही। आंसू आ गया ठीक ना आया तो फिर भी लेकिन इन तकमील कर ला इस गल की। मामू रशीद कहन लगा भी हुण घर घर रौला फेर इहदा पै गया तो कुछ कर। आंदा सद कुछ करना मुड़दे नहीं। जिद्दी बंदा गल छड्डेगा ना सारा जहान उन्होंने आखे रजू कर लै और नहीं करदा उन्होंने भिखी शरीफ वाले आखण माफ़ी मंग लै और नहीं मंगदा उन्होंने गोलड़े शरीफ वाले आखण माफ़ी मंग लै और नहीं मंगदा उहदे उस्ताद आखण माफ़ी मंग लै पर तिड़िया मर जाता है ते मनदा नहीं। ये मशीर की आख्या उस आख्या मैं कुछ फेर करना। इमाम रज़ा अलैहिस्सलाम सद्या इमाम आ गया आके कहने लगा भी हुण बाहर रौला पवा दिता जे बारिश मैं लियांदी तुहाडे सुनन तो सदके हैं बाहर रौला पवा दिता जे बारिश मैं लियांदी। मेरे इमाम तेरी जुत्ती लब्बे मैं अगे दसिया ना थल्ले चुम्मा तो चुमदा ना थक्का तेरे लफ्ज़ इनकसारी दे लफ्ज़ां तो सदके कमाल ही बाबा जी कर दिती ने।
میرے امام فرماتے ہیں کیوں اس طرح کی باتیں کرتا ہے؟ میں نے کسی سے کہا ہے کہ بارش لانے والا میں ہوں؟ اگے ایک جملہ آکھیا نے اور عزت صدقے، عزت تو صدقے، فرماتے ہیں یار کیوں ایسی باتیں کرتے ہو؟ ایک بندہ خدا نے دعا کی، خدا نے قبول کا۔ ہائے ہائے واہ پڑھو لکھو، ایک بندہ خدا نے دعا کی، پیڑے پانڈے چھو پیڑی آواز ہوں اور پھر پیڑی آواز نکل، کہنے لگا پھر پہنتے انہیں ایک بندہ خدا نے دعا کی، جے کلے تو دعا کرنی سی تے بندے کیوں سدے سن؟ لکھ سوا لکھ بندہ اتنے کٹھا ہویا سی، کھورے کدی قبول ہوئی ہے؟ تو تم آکھ چھڑے ایک بندہ خدا نے دعا کی۔ جدوں ایتھوں تک آیا نا ولایت جلال چاہ، ہائے ہائے، خلیفہ بھی نے، امام بھی تے ولی بھی نے۔ میرے امام نے بارے الہہ بھی آکھیا سا تے اپنے آپ نو بندہ خدا بھی آکھیا سا۔ ہن تیسرا مرحلہ ویکھو، ہن بولن لگی ہے ولایت۔ میرے مولا فرماتے نے میں نے تو تجھے بتا دیا کہ ہم اس کے بندے ہیں، وہ ہمارا رب ہے۔ ہم جب التجا کرتے ہیں تو وہ اپنا کرم کرتا ہے، وہ اپنا فضل ہم پہ بھیجتا ہے، تو کیوں الٹی باتیں کرتا ہے؟ کہنے لگا پھر بھی تسی اپنے تے پہ پاندے ہو، باقی سوا لاکھ تے بندہ ہی نہ ہویا۔ امام فرماتے نے اب بتا تو چاہتا کیا؟ آئے ہائے سار اٹھانا جی، اب بتا تو چاہتا کیا ہے؟ جڑے کلین تے پھول بنے نا جتے تسی بیٹھے ہو، اس کلین تے شیر بنے سان، اور کلینہ تے بڑا کوئی بنے ہوندہ ہے نا، وہ شیر بنے سان۔ انہیں میرے امام نے نعوذ باللہ مزاق کیتا، مزاق کر کہنے لگا شیر ہے۔ امام نے فرمایا شیر ہے، گل اتھے ہی مک گئی سی جدو امام آکھیا شیر ہے۔ امام آندہ قالین ہے، امام آندہ تاگے دا شیر ہے، ہو سکے شیر ہے، امام آکھیا شیر ہے۔ ہو سکے اگر تیرے کہنے پہ اللہ نے بھیجی ہے بارش تو شیر سے کہہ مجھے کھا جائے تو نال ہسیا۔ امام منبر تے آکھیا سی بارے الہا، ایتھا امام نے آکھیا سی بندہ خدا، جدوں بے غیرت نے ازمایا ولایت جوش چاہی تے امام نے نہ بارے الہا آکھیا نہ یا اللہ آکھیا، قلیل الویخ کے امام فرماتے ہیں دیکھ کیا رہا ہے؟ اس ملعون کو کھا جا۔ حرکت پیدا ہوئی، حیدری قلیل میں حرکت پیدا ہوئی، قلیل سے شیر نکلا جو بول بھی رہا تھا، سن بھی رہا تھا، منہ سے بول بھی رہا تھا، کانوں سے سن بھی رہا تھا، آنکھوں سے دیکھ بھی رہا تھا۔ بصارت اللہ دیتا ہے۔ جنہوں تقریر بھول گئی ہے دی میرے نال گل ہی نہیں۔ ہمیں خلق کون کرتا ہے؟ اللہ۔ سماعت کون دیتا ہے؟ اللہ۔ آنکھیں کون دیتا ہے؟ اللہ۔ پھونک مار دے سن عیسیٰ، اڑاندہ سی اللہ۔ صدقے جاواں، مردے نو ٹھوکر مار دے سن عیسیٰ، اٹھاندہ سی اللہ۔ میں کہ اللہ او ٹھوکر مار کے آندہ اٹھ، اٹھاندہ کون ہے؟ فرمایا بیزن اللہ، میری اجازت نہ اٹھ دے۔ جنہوں وہ پرندے نو اڑاندہ ہے، پھونک بھی آپ مار دے، اڑاندہ کون ہے؟ اللہ فرمایا میں کہ پھر سارا کچھ آپ کر رہا کردہ ہوئے تے اڑاندہ تو ہے۔ اللہ فرماتا ہے میں دنیا کو بتا رہا ہوں جس کے بندے ایسے ہوتے ہیں وہ خدا کیسا ہوگا۔ کیا بات ہے، کیا بات ہے۔ اکھاں کون دیندہ ہے؟ اللہ۔ کان خلقت کون کرتا ہے؟ منہ بولن دی طاقت کون دیندہ ہے؟ اللہ۔ تاگے دے قلین چوں، قلین دے تاگیا چوں شیر نکلیا، بول بھی رہا سی، سن بھی رہا سی، ویکھ بھی رہا سی۔ بصارت کس نے دی؟ اللہ نے۔ بنایا اسے کس نے؟ اللہ نے۔ کس کے کہنے پر؟ رضا کے کہنے پر۔ اسی کو ولایت تکوینی کہتے ہیں۔ ہائے ہائے مولا تعالیٰ جزائے خیر دے۔ اللہ نے اختیارات ان کو دے رکھے ہیں۔
وما تشاؤون الا ان یشاء اللہ، میری رضا تمہاری رضا ہے، تمہاری رضا میری رضا ہے، تم وہ کرتے ہو جو میں کہتا ہوں اور میں بھی وہ کروں گا جو تم کہو گے، تم ہی تو میری رضا ہو۔ کلین جو شیر نکلیا، شیر انہوں حمید بن مہران نو ویندیاں ویندیاں کھا گیا، میں پیا نہ کھا گیا۔ وچ کوئی بندے میرے لو انج ویندے نے جی میں حمید بن مہران انہاں دا دوست سی، ہم مرن دے اس پر کھا گیا، کھا گیا۔ وہ جدو کھا گیا بندیاں دے سامنے دربار سے، تو اڈا کی خیال ہے باقی دربار سے بندے ایویں ہی مطمئن بیٹھے سن جی میں تسی بیٹھے؟ اگو سنو جی، ہاتھ پیر والی گل ٹھیک کی، پنجابی بولی نے اندر ہاتھ پیر پی گیا، ہاتھ پیر انج پے پی ہارون مامو رشید پہلا تھلڑی پوڑی تے بیٹھا سی ممبر دی تے وہ تھوڑا جا ادھا ہو کے پہ تے آنج کر کے پیچھا ہٹ کے بہ گیا بھی یہ کی بن گیا۔ اگوں جڑی گل ہوئی میرے لو ویکھنا جے میں پڑھ کے پیا پڑھدا جے، میں بنا کے نہیں جے پہ پڑھ۔ شیر نو گویائی بھی ملی سی تے اکھاں بھی ملیاں سن تے سماعت، اس اٹھ کے انہوں کھان تو بعد امام الو ویکھے، آئے ہائے حکم پورا کرن تو بعد اس امام الو ویکھیا۔ ہن ادھر امام الو ویکھیا، میں ویسے تصور پہ دینا تے ادھر سمجھو کہ وہ بیٹھا ایک باری آنج ویکھیا تے ایک باری آنج، ہن منہ چ بولے ہن تساں اس بات لے کے میرے کو مینوں اجازت دینی ہے۔ آنج ویکھ کے تے پہلا جملہ اس کی آکھیا، میں کہا سی تریوے عہدے انہاں کول نے، خلافت دا، امامت دا، ولایت دا، کدی خلیفہ بن کے گل کردے، کدی امام بن کے گل کردے، کدی ولی بن کے گل کردے، ایتھے کی بن کے گل کر رہے سن مینوں نہیں سی پتا، یہ شیر نے دسیا۔ امام رضا لو ویکھ کے اس لفظ میں پڑھے نے، اس ویکھ کے آکھیا اے روئے زمین پر اللہ کے مقرر کردہ ولی، ہائے ہائے اے روئے زمین پر اللہ کے مقرر کردہ ولی، ادھر منہ پھیر لیا تے آنج ویکھ کے آندا اس کا کیا کرنا ہے؟ یہ دا مطلب ہے انہوں پتا سی اے کون ہے تے اے کون ہے، جدوں سا کہنا اے دا کی کرنا ہے وہ بے ہوش ہو گیا، ممبر تے بے ہوش ہو گیا۔ بڑے بڑے صاحب ممبر تے بے ہوش ہوئے نے، مولا تو انہوں جزا دے جو اوکھا ٹائم آؤں ہے وہ اتھے ہی بے ہوش ہو گیا۔ مولا کہا پانی لے پانی، وہ کسی ہر کے گلاب لے آندا، آخر بادشاہ سی، امام نے 2-3 چھٹے مارے تے وہ ہوش کارو کی ہوگی۔ ہن کئی بندے پہ سوچتے ہیں شیعہ پرانے، نویاں دی گل میں نہیں کہا، پرانے پہ سوچتے ہیں پہ پراں بے ہوش ہویا مرن دیو، اور سورا بھی سی نا امام دیو دے چ بھی حکمت ہے تو اٹھان چ بھی حکمت، ایتھے مکان لگا جڑے ویلے امام نے چھٹا ماریا تینوں ہوش آیا نا، انہاں مولوی صد کے مناظرے کرائے سن اپنے درباراں وچ، حضرت امام نو، امام دے باپ نو، انہاں دی اولاد نو، اولاد رسول نو دساں تسی نبی دے بیٹے نہیں، تسی اولاد رسول ہی نہیں، تسی بیٹی دے بیٹے ہو، نبی دی اولاد تاں ہوندی تے بیٹے دے بیٹے ہوندے تھے، نبی دا تے بیٹا ہی کوئی نہیں سی، نبی دا تے بیٹا ہی کوئی نہیں سی، تسی نبی دے بیٹے کیویں ہو گیا ہو؟ پترا تو اولاد ہوندی ہے، تسی بی بی فاطمہ دی اولاد ہو کے تے کیوں علی دی اولاد آکھیا کرو، نبی دی اولاد تے نہ اپنے آپ نو آکھیا کرو۔ جدوں امام نے چھٹا ماریا بے ہوشی تو اٹھیا نا، یہ سب تو پہلا ایسا آکھیا اے فرزند رسول، ہائے ہائے اے فرزند رسول، یہ میں حکومت آپ کے حوالے کر دوں، یہ خلافت آپ کی بارگاہ میں پیش کر دوں۔ جدوں ایسا کہنا خلاف خلیفہ بھی آپ ہیں، وارث رسول بھی آپ ہیں، کیا میں حکومت آپ کے حوالے کر دوں؟ امام مسکرا کے فرماتے ہیں جوتی کی نوک پہ رکھتے ہیں ہم ایسی حکومت کو جو ہمیں بندے دیتے ہیں، ہم اللہ کے بنائے ہوئے خلیفہ ہیں، اللہ کے مقرر کردہ ولی ہیں، اب بھی تو سمجھتا ہے ہم تمہاری دی ہوئی حکومت لے لیں گے؟ ایتھے امام نے ایک جملہ کیا، وہ دینا دل تڑپے گا۔ پھر امام نے کھلو کے فرمایا، بندے کھڑے سن پڑے، کہنے لگا حمید بن مہران نو واپس کر دیو، شیر نو آکھو، فرمایا وہ غائب ہو جا، کلین بن جا، کلین بن گیا۔ امام نے فرمایا اگر موسیٰ کے عصا نے جادوگروں کے سانپ واپس کیے تھے تو ہم بھی اسے کر دیتے ہیں، اگر وہ کھا گیا اور ختم، یہ بھی کھا گیا اور ختم۔ اس تو بعد امام دیاں آنکھاں چ آنسو آئے، اور آنسو آئے نے، میرا بھی آ جانا تھا، میں تھوڑے کو جس لینے لگا، میں کہا لمبا مصائب نہیں، میرے امام دے اتھے آنسو ڈگے، تو امام نے فرمایا لوگوں تم نے دیکھا کہ درندے بھی ہمارا حیا کرتے،
امام افسوس کر کے فرماتے ہیں اللہ کی زمین پہ جتنی مخلوقات اتری ہیں وہ سب ہمارا حیا کرتی ہیں، ایک انسانوں میں سے بگڑا ہوا گروہ ہے جو ہمارے حق کو نہیں پہچانتا۔ میرے امام نے فرمایا وہ درندوں سے بھی بدتر ہیں جو ہمارے حق کو نہیں پہچانتے۔ تو اڈے میرے خیال علم چی گل ہے نا، پرندے درندے نہ دا حیا کرتا۔ میں دو جملے دہرا دینا، امام دے جملے تے آنسو آئی گیا نا، ایک جملہ اور دہرا دینا۔ جدوں بی بی سکینہ سلام اللہ علیہ نے آکھا نا کہ ویر میں نو اجازت دے میں بابے نو ملاواں، تے حضرت امام سجاد نے آکھا سکینہ باہر جڑا تینوں ملے گا تو کوئی تیرے ویر دا قاتل ہے، کوئی تیرے چچا دا قاتل ہے، کوئی تیرے پھوپھی دے پتراں دا قاتل ہے، کوئی تیرے بابا دا قاتل ہے، کدے نال کیڑی گل کریں گی؟ فرمایا ویر تسی صرف اجازت دیو، جویں بھی ملیا گیا میں ایک باری ضرور مل کے آواں گی۔ جدوں بی بی باہر آئے نے نا ادو انہاں بے غیرتاں نے جانوراں دے سماں نو آپس سے جوڑ دیتا اور گول دائرے وچ انہاں اپنے گھوڑے کر لے تے نال جوڑ کے تاں کھلارے تاکہ اس بچی نو رستہ نہ ملے کے اندر جا سکے اور بابے نو مل سکے۔ بڑی دیر مظلومہ انہاں گھوڑیاں دے پیچھے دوڑے نے تے آخر کار بی بی نے کھلو کے گھوڑے ایک نو آکھے تانوں ہی نہیں پتا میں کون ہاں۔ اس گھوڑے نے بڑی مار کھا دی ہے جی اپنے مالک کو، لیکن زہرہ دی پوتری نو راہ دیتا سیڈ تے ہو گیا کہ بلا چاپک کھاندا رہا تے ہٹتا گیا، اتھوں بی بی اندر آئی۔ ایدہ مطلب ہے جانور بھی انہاں دا حیا کر۔ ایک اور گل سن لو، ہائے نکل گئی تے آنسو آ گئی۔ جڑے ویلے زہرہ دیاں تیاں نو قید ہوئی ایس ویلے بابا جی ایسے ویلے قیدی چھوٹ دے لے، دانو پتہ ہے پچھلا ٹائم دیتا جاندہ قیدیاں نو چھڑ تاکہ رات گھر جا کے گزارے۔ زہرہ دیاں تیاں 10 محرم دی دیگر نو قید ہوئیاں تے اونٹ جا کے سامنے کھلارے تے دانو پتہ ہے بیبیاں اس انداز نہ لاش شبیر تے ڈگیاں سن تے اتوں انہاں ماریا سی، اور پھر بیبیاں سردہ ماتم پتھر نہ بھی کر دیاں سن، پھر انہاں پسے گردن ہاتھ باندھ دیتے تے اونٹ لیا کے کھلارے گئے۔ انہاں اونٹاں تے بیبیاں سوار ہو گئی ہیں۔ میں سختی گھر کدی نہیں کیتی پر میں مجبور ہاں، نہیں میں وہ بھی کردہ سوار ہو کے جدوں ٹرن لگا نا قافلہ، اے اونٹ نہ بے غیرتاں وہ لیانتے سن جنہاں تے پہلے کسے سواری نہیں سی کی تھی۔ اے اونٹ جڑا سکھیا نہ ہوئے جی وہ تے پہلی باری کو بہت بڑا خراب کردہ اور ٹردہ یہ سنداز نہ رہے کہ سوار نو تکلیف ہوندی تے تسی پرانے چیا بیٹھے ہو تو اڈا میں دل زیادہ زخمی ہے، دیر تو سال ہا سال نہیں نسل در نسل تو رو رہے ہو۔ یہ جڑا اونٹ اکھڑیا ہوئے تے نواں نواں ہوئے او دے تے پلان سنے پئیے تے ساہ نہیں لین دیندہ دی دے تے پلان بھی کوئی نہ ہوئے، او دے تے بطول دیاں تیاں نو بٹھایا گیا تے ہاتھ پسے گردن بدے گئے۔ حضرت سجاد نے آکھیا ظالمو جویں تسا مستورات نو سوار کیتا ہے، جدوں اے اونٹ ٹرن گئے تے دوڑن گئے تے کیویں سنبھل سکن گیاں؟ انہاں بے غیرتاں جڑی سجاد علیہ السلام نے گل کیتی ہے مینوں معاف کر دینا، میں بنا کے نہیں کر رہا۔ انہاں کہا اگر تو سمجھنا ہے کہ تیرے سوار اس طرح بہتر نہیں رہ سکتے تے جویں انہاں دے اتوں ہاتھ بدے رہے تھلے پیر بھی بن دے تاکہ محفوظ طریقے نال منزل تک پہنچ سکن۔ جڑے میرے سواریاں ٹرن لگیاں نے میں کہنا امام رضا کے ساڈا حیوانہ حیا کیتا ہے۔ ایک وڈا اونٹ سی بزرگ وہ بوتے جنہاں نوں اسی آنے چھوٹے اونٹ انہاں دے منہ تے منہ رکھدا سی تے بل بلاندا سی تے منہ چ جھگ وگدی سی۔ حضرت فضا قریب آ کے حضرت سجاد نے پوچھیا مولا اے وڈا اونٹ کی کردا ہے؟ کدی اس اونٹ کول جاندا ہے، کدی اتوں دی ہو کے اس اونٹ کول آندا ہے، کدی ادھروں دی ہو کے پچھلے اونٹ کول جاندا ہے، اے اونٹ کی کردا ہے؟ میرے مولا رو پے تے فرماندے نے اماں انہاں میرے باپ دی حال میں ناصر ینصرنا تھا کوئی اثر نہیں لیا، یہ کوئی انسان نے اے وڈا اونٹ نکیاں دیا کنہ ہے واری واری پہ آندہ ہے ہولی ٹوریا جو اے توڑیاں پوچھتا تے او سوار نے جیڑیاں رات نانے دے روزے تے جان دیا۔ ایک جملہ اور پڑھ لوں اگر آوازہ صدقے جاؤں دعاواں دی۔ میرا ایک دوست ہے کرونے بچے کرونے دا شکار ہے
تقریباً 1000 دے قریب 500 دے اگے پیچھے یتیماں نو پڑھا رہے ہیں، اعلیٰ تعلیم دلوا رہے ہیں، یتیماں دی وہ فیساں دے کے ڈاکٹر بنا رہے ہیں تے انجینئر بنا رہے ہیں یتیماں نو۔ ایڈا اچھا بندہ، کرونا ہو چکا ہے، پہلے اس میں پیغام بھیجیا آواز دے کے، ہن دی آواز نہیں نکلتی، ہن اشارے نال اس آکھیا دعا کر، وہ دے واسطے دعا کرنی ہے تے جتھے اس آکھیا نا اتھے کرنی۔ ایک جگہ کر رہے ہیں، ایتھے موقع ملیا تے میں کر دے نظر آمین بڑے دل نال آکھنا، وہ دے کر دیاں تو زیادہ وہ یتیم پریشان نے۔ حضرت امام علی علیہ السلام دفن کر کے واپس آ رہا سن پتر تے راہ چ ایک درخت تھلے بہ کے ایک بندہ روندا سی تے نابینا سی، رک گئے دوویں بھرا، کیوں جانا سن اگے، رک گئے تے قریب آ کے آتے نے کوئی چیز چاہیے، اس کہا مینوں کچھ نہیں چاہیے، کلے بیٹھے روٹی کھا دیجیے، اس کہا مینوں مرن نہیں دیندے، مر جان دیو مینوں۔ وہ کہنے لگے تو ناراض بزرگوں کیوں لگتے ہو؟ اس کہا مینوں دکھ لگ گیا، کتھے ٹر گیا ہو جڑا روز مینوں روٹی دینا سی۔ میں تیسرے دن دا بھوکا، میں مر جانا چاہنا، مینوں دکھ لگے گا جڑا ایتھے بھی اثر نہ ہویا جس بندے تے قریب بہ کے شبیر دی آواز ہوندی ہے ناراض نہ ہو ساڈا بابا شہید ہو گیا۔ مدینے دے بندے حضرت سجاد دی شہادت تو بعد باہر آ کے کر دیں تو بہتا روندے سن، فرماتے سن کتھے ٹر گیا یتیماں دے آسرے۔ یہ جڑا بندہ کرونے چے سید نہیں راجہ ہے، ذرا وہ دے واسطے دل نال دعا کرنا، یتیماں دا نقصان پہ ہوندا ہے، مہربانی کر دعا سننی ہی نہیں تے قبول ہی کرنی نہیں نا، تے کر لے ہو جہاں لوگاں دی دعا قبول، ساڑھے جیسے گناہگاراں دی۔ میں کوئی کردہ لالچ پہ کرنا، میں تے سوچنا پہ یتیم پہ روندے نے کہ ساڑھا واضح ٹوٹ گیا، سانو مزدوری کرنی پینی، یقین کرو مہربانی فرما جتھے اس دعا آکھیا اتھے کرانگا تے آمین ایک باری کہہ دینا۔ بڑے اونٹ چھوٹے نو کی آکھیا، منہ چو کڈو رونا آ جائے، ہولی ٹرو، ساڑھے تے محمد مصطفیٰ دیا تیاں سوار۔ ایک شامی سپاہی کار آیا تے رون لگ پیا، تینو گڑ لگ، بیوی جان دی سی اس ظالم تے شکی القلب نو، کہنے لگی چھڑ دے میری تینو، میں تینو جان دی نہیں تو کون ہے؟ ہو سکا میں جویں دا بھی ہاں پر آج میں نو بڑا احساس پہ آؤں دے۔ ہو سکا کی ہو سکا ٹورن تے میری ڈیوٹی سی اونٹانو جڑا کافلا سا کربلا تو ٹوریا، ہو سکا کیوں؟ ہو سکا ایڈے ایڈے بڑے ڈگ کے مر گئے، آج ایڈی میری تھیئے نا ایڈے ایڈے بڑے ڈگ ڈگ کے مرتے رہنے۔ میں کوڑا اونٹ نو ماردا سا، کدی اونٹ نو لگدا سی، کدی بچے تے لگدا سی، تے بچیاں نے ماما نو پھڑیا سی، حیران ہو کے کہنے لگی بچیاں نے ماما نو پھڑیا سی کہ ماما نے بچیاں نو؟ اے ملعون تھلے منہ کر کے اندر ماما دے ہاتھ تے پیچھے پتے ساڈا، تے بچیاں نے آپ ماما دے گلاں چ ہاتھ پائے سن، کوڑا وجدا سی، بچہ ڈگ پیندا سی، آندا سی اماں میرے ہاتھ چھٹ گئے۔ بیوی کہنے لگی ملعون نہ کوئی بچہ اٹھا کے ماں نو دے چڑھ دو، آندا مینوں اللہ دی قسم ہے میں ایک بچے نو اٹھا کے دین لگا، پچھلے اونٹ دا پیر اس بچے دی چھاتی تے، کہنے گئے میں بچے مردے گئے۔ ایک جگہ وہ سوار جنہا رکیا شاہ سوار مہاری رکیا پھر ٹردہ نہیں سی، تے یزید شمر نے آکھا کوڑے مارو کیوں نہیں ٹردہ؟ رات دا ویڑا سی جدوں چوتھا تازیانہ حضرت سجاد دی کن تے لگا نا چاند دی تھوڑی چاننی ہے تے چھٹا اڈیاں نے جویں ماتمی زنجیر سن، مار دے ہون تے چھٹا اڈ کے ہوندیاں نا، ان چھٹا اڈ کے زہرہ دی تھی دے منہ تے پئیاں نا حضرت سجاد تے خون دیاں، تے بی بی فرماندیاں نہ رک وے میرے پیو دی نسل دے وارثا، نہ رک وے نہ تو اینا گل کوثر دی تفسیر، جنہیں مردے نے مرن دے توڑ دارو۔ سجاد فرماندے نے اماں ہن میں جان دے سکنا، توڑ نہیں سکتا، کیوں؟ اس کیوں تو بعد زہرہ دیا تیاں میں تھلے ڈگ پئیں۔ اے آخری جملہ ایتھے دعا کرن لگا، مینوں اس آکھیا راجہ نے کہ جدوں بی بی سکینہ دا ذکر آئے نا او تو دعا کریں، میرا خیال ہے شاید قبول ہونی ضرور ہے، تاں ہی وہ دے منہ چوے گل نکلی ہے، ہن آ گیا وہ موقع،
ایک بار یہ واسطے دعا کرو اللہ اس مریض نو شفا کاملہ عطا فرمائے یتیمہ دا آسرا اپنے گھر آ جائے مولا تیری بارگاہ دعا اس بی بی دے صدقے چ کرنے جدا میں نہ لین لگا جدو امام سجادہ کہنا اماں میں نو مک جان دے ہن میں رکنا ہن میں ٹرنا نہیں رکنا فرمایا بچے تے اگے بڑے ڈگے نے سجاد ٹردا رہو میرے مولا دے گل کرن تو بعد زہرہ دیاں تیاں این جائیاں جی میں حضرت عباس تو زین چھٹی ہے حضرت سجاد فرماندے نے اماں سکینہ ڈگ پئی زہرہ دیاں تیاں زمین تے آئیاں نے رات دے اندھیرے میں سجاد اگے اگے بیبیاں پیچھے پیچھے 10-15 قدم دور ایک مستور ہے زمین تے بیٹھی ہے پرکے والی ہے گود چ بی بی سکینہ ہے تے منہ تے ہاتھ مار مار کے پی آندی ہے تیرے منہ تے بھی مارے آنے تیرے کان کیوں زخمی نے تیرے پیروں تے ورم کیوں نے سہلا کے پہ پوچھ دیئے سجاد فرمانتے ہیں اماں آگے جاؤ مستور ہے بی بی پاک سامنے جا کے بے کے فرمانتے ہیں بی بی تیرا شکریہ تو رام آئیں چھے لٹے آن دی امداد نہ کر دی اجڑے آن دا سہارا نہ بن دی اے جڑی تیری گود ہے نا اے میرے ویر دی تھی ہے جناب زینب نے آکھا سلام اللہ علیہ حال بی بی جڑی تو اٹھے گود ہے اے میری پتی جی ہے میرا ویر ہے تو بغیر نہیں سی بچتا اوہ سنید ہوندی سی نو بیٹی سینے تے ہوندی سی اے بھی اوہ ہی ساؤندی سی پتہ نہیں تیری گود چنو آرام کیوں آگا واہ معرفت آلے ہو بی بی فرمانتے نے پیو دے سینے تو بغیر نہ ساؤن والی تھی تانی تیری گود کیوں آرام آگے بی بی تیرا شکریہ جدو بی بی آکھا نا بی بی تیرا شکریہ ہون اگلا جملے تو بعد میں نہیں پڑھنا اوہ اس بی بی نے پاسے تو ہاتھ چکیا تے رو کے فرمان دیئے تیاں ماما دے شکریہ ادا نہیں کر فرمان دیئے مدد کی تیاں میری مظلوم ماما ٹائم نہ پہنچیے میری معروم ماما جدو بی بی اندازہ لا لیا نا روح زہرہ ساڑی مدد واسطے آ گئی ہے اس ویلے بی بی نے فرمایا بیٹی کوئی دکھ سنا فرمایا اماں ایک دکھ نہیں پھلنا اجے تھوڑا جا سورج ہے این موقع دی گل پہ کرنا تو بی بی نے فرمایا اماں کوئی دکھ سنا میری بیٹی بی بی فرما دی اماں ایک دکھ بی بی فرما دی زینب بیٹا میں رات دی کربلا ہوا سیر تو لائے کہ لاشاں سامبر لگی ہیں تے ڈیگر تک لاشاں سامبر نہیں تے ویر دی لاش تو بغیر پردہ ٹورن والی ہے دکھ ایک پہ ہی دس نہیں ہے ایک اکبر دا سینہ نہیں ہوں دسنا عباس دے بازو نہیں ہوں دسنے شبیر دی شہادت نہیں ہوں دسنی بی بی فرما دی اممہ جڑا ایک دکھ ہے وہ سارے دکھاں تو وزنی ہے اس دکھ تے ہاں جنا آئے اس دکھ تے افسوس نہ ہوئے اس گل تے بھی افسوس ہوئے گا بی بی فرمایا میرے یہاں پتریاں دے قتل تو بعد میرے یہاں پتریاں دے قتل تو بعد میری دعا عباس دی شہادت تو بعد کوئی وڈا دکھ ایک کے فرمایا ایک کی وہ دکھ سارے دکھاں نو کھا گیا اس دکھ جسم ہو گیا نہیں میرے سارے دکھ او میں نو نہیں ہوں پہ پھولتا تی او ماں نو سنا لوڑ نہیں سی بطول نو پتا سی انہوں ساڑھے رون دا سبب بنایا ہے سانو رون آ جانا ہے بی بی فرمایا ویران دے قتلان تو وڈا تے پتران دی شہادت تو وڈا دکھے اماں اجے سورج ہے سی جدو میری چادر لگ اماں رات نہیں ہون دیتی رات ہو جاندی میرے وال کوئی نہ لیتا بیماران دی دعا واسطے شفا واسطے مقروض دے قرضے واسطے بے گھر دے گھر واسطے بے اولاد دی اولاد واسطے بے روزگار دے بے روزگاری واسطے دعا کرنی ہے 3 بار آمین آکھنا لمبی نہیں 3 بار آکھنا آمین کریے دعا نہیں کر دعا تو ذہن چ رکھنا جی دسیاں نے ذہن چ رکھو تسی دعا وہ بھی دعا میں بھی ذہن چ رکھو ذہن چ دعا رکھو ترلاؤ دا کرنے ہاں جدے سامنے اے منہ کھلن دے قابل نہیں اے چوڑی پھیلان دے قابل نہیں منگدہ نوکروں چنگا لگتا ہے جس نوکری چنگی کی تھی بارے الہا اسی تیرے چنگے نوکر ثابت نہیں ہو سکے اسی ایک دن سے کئی تریاں نا فرمانیاں کرنے منگن دا تو ساڈا حق ہی نہیں بنتا پر امام دے حکم نال تے نبی دے حکم نال پہ منگنا لیکن منگنا انہوں نے وچ لے کے جنہ دی تو موڑ دا نہیں کیونکہ وہ تیری نہیں موڑ دے
تو انہاں دی نہیں مڑدا 3 بار آمین آکھنا سنبھل کے آکھو ذرا آمین پہلا واسطہ دین لگا او دا دریائے رحمت تو گیانی چاہ جائے تے کنڈیاں تو باہر آ جائے گا تینو علی اصغر دے آخری ساہ دا واسطہ میں سمجھدا سا آمین آکھو گے تہاڈی ہائے پہلے نکل گئی یہ مطلب ہے کہ دعاواں دی قبولیت دا خاص وقت ہے خالق ہر مریض نو شفا دے ہر ایسا بندہ جڑا حق زہرا واسطے نکلے او دی مدد غیب تو فرما تے میرے خالقہ راجہ کی نام ہے راجہ عاشق صاحب انہوں نے شفاء کاملہ عطا فرما وہ آ کے میرے نال انہاں مجلساں چ دسن کہ میں بی بی دی دعا دے اثر نال میں میرا دل کرے گا کدی میں آیا تے میں شفا یاب ہوگا تے لے کے تواڈے کول وی آواں اب میں دساں گا پہ سارے تواڈے واسطے آمین آکھی پہلا دعا دا کی جملہ سی تینوں علی اصغر دے آخری ساہ دا واسطہ جڑا پیو دے ہاتھاں تے نکلیا ساخر تواڈا کی خیال ہے اجے بھی نہیں سمجھنی کیوں نہ مننے گا اکبر ہے وہ ساڈا خدا ہے ساڈا رب ہے دوجا واسطہ یو دین لگا عرش ہل جائے تینوں بی بی سکینہ دی آخری ہچکی دا واسطہ جڑی حضرت سجاد دی گود چاہیے تو تیسرا واسطہ ہو دین لگا 7 آسمان پھاڑ کے دعا تیری بارگاہ تک پہنچ جائے تینوں بی بی زینب دے شام دے بازار بے بے کے ترندہ واسطہ ساڑھے گناہ معاف فرما ساڑھیا دعا قبول فرما ساڑھا تیرے دعا نامہ ہے کوئی نہیں ساڑھا آل محمد تو بغیر آسرہ کوئی نہیں آمین وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین